آمنت بالله صدق الله مولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين صاحب صدر گرامی قدر عزت ماب برادر اکبر حامی حق و صداقت مولانا محمد اجمل چشتی صاحب و دیگر غیور سنی مسلمان بھائیو السلام علیکم حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنے اتوں دائمی پناہ بخشے اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے کلی پھاٹک نزد رکن پورا اج دی مبارک عظیم الشان محفل بسلسلہ ذکر سیدنا امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دے سلسلہ دے اندر انعقاد پذیر ہے جنہ دوستاں اس مبارک محفل دا اہتمام فرمایا برادر محمد اجمل صاحب اور انہ دے اس علاقہ دے رفقا سنگی ساتھی رل مل کے اہتمام فرمایا ہے اللہ تبارک و تعالی انہ دوستان دی ساجدانہ کاوش خدمت اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے خاندان سنگیاں دوستان سمیت دارین دی سعادت بخشے دوستان گرامی میں جناب دے سامنے انشاءاللہ العزیز جس موضوع تے خطاب کرن لگا اس دا عنوان دس دینا شان صحابہ بزبان اہل بیت و شان اہل بیت بزبان صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کے مطلب صحابہ پاک دی شان ہونی ہے تے بیان کرن والی جڑی زبان ہے نا وہ رسول اللہ دی پاک اہل بیت دی ہونی پھر شان اہل بیت دی ہونی ہے تے بیان کرنے والی جڑی زبان ہے نا وہ رسول اللہ دے صحابہ پاک دی ہونی ہے یہ ساڈے عقیدے دا ایک مسئلہ ہے انشاءاللہ العزیز سنے گا تے جناب دا عقیدہ اور ایمان مزید پختہ ہونا ہے
आखिर दे अंदर मैं जनाब नु कुछ मौला मुश्किल कुशा अली दे सरकार दे फरमान मुकद्दसा वो भी पेश करांगा। मैं कम इल्मा शाकारा गुनागारा मन्ना नम के मंदानम, मैं खुद अपने आप नु जानना कि मैं किया। अल्लाह ताला दा फजल करम में बुजुर्गान दीन दी निगाह मुबारक दा सदका मैं इस मिंबर मुबारक ते बैठा। जो दीन असा अपने बुजुर्गां तो सुनया खालिसतन ओही पहुंचाना है, अपने तरफ बयान नहीं करना। जो साडे बुजुर्ग साडे तक पहुंचाया अल्लाह दा कुरान है, रसूल अल्लाह दा फरमान है और मजहब आले सुन्नत दे बिल्कुल अहन मुताबिक। तो अज़ीज़म याद रखना, जिस महफिल के अंदर तुसा और मैं मौजूद है ना, ये शान आले बैत दी महफिल से आए, लेकिन तौहीन आले बैत दी महफिल नहीं। ज़िक्र हुसैन दी महफिल असैन आख सकने, गमे हुसैन दी महफिल नहीं। क्यों असाडे जिहड़ा बोले बाले बचारे सुनी है ना, जिन्हें लाया गली उन्दे मगर टुर चली। जोगी दी कुत्ती आंगू बजुर्गां मिसाल दित्ती, बजींदा ही पीला कपड़ा वेखना आखना बस आ ते मेरा ही जोगी। अफसोस इस गल दा है भई साडे आले सुन्नत व जमात दे अंदर कुछ इंज दे जाकिर नुमा मुल्ला हैन जिन्हां माल पैसे दी खातर ना मौला हुसैन सरकार दे इस अजीम शाने और वाकया करबला नू ना मसक करन दी कोशिश कीती। मसलन जीवें ते विरड़े ते वहन ते रवाना ते गिरबान फाड़ना ते जना वाल नोचने आले बैत पाक सरकार दी करदार खुशी करनी और उन्हां बीबियां पाकां दे रुखे रुखे ना लैणे, इस तरह दी महफलां दे अंदर जिहदे अंदर भंग पीण वाले भी बैठे होण, नशे भी बैठे होवन, सिगरट दे आदि भी बैठे होवन, ते जनाब कई जनाब सारी दिहाड़ फिल्मां वेख, उस महफिल दे अंदर मौला हुसैन सरकार दीआं बीबियां पाकां और आहले बैत दीआं ओ अज़वाज मुतहरात जिन्हां दे बारे अल्लाह दा कुरान उतरा, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबानकुम रिज़्स अहलल बैत व युताहिरकुम तत्हीरा, जिन्हां दी चतहीर तत्हीर दी चादर मुबारक दी जिहड़ियां बीबियां मालक होवन उन्हां दीआं तौहीनां करनियां ते उन्हां दी किरदार खुशी करनी। जनाब सकीना घोड़े दी लत फड़दी सी ते जनाब बीबी ज़ैनब कदे यजीद दे दरबार ते कदे इस बाजार ते कोई परद ख्याल नहीं, ना ए मज़हब आले सुन्नत दा नहीं, मजहब बार लांदा है। ये साडे जेड़े बेईमान ज़ाकिर नु मामूला है सन, उन्हां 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 वेख्या बे इदू ते कुछ लभदा नहीं, चलो उदू उन्हां नु थले ते लख सवा लभ जांदा, चलो असां वी कोई 50-60 हज़ार बना लांगे। उन्हां आलियां रस्मां रीतां इन्हां अज साडे सुन्नी आम मुसलमानां दे अंदर पा छड्डियां, अज जो कुछ उधर हुंदा है ओही कुछ साडे वल हुंदा, इवें है कि नहीं यार? आखिर एडा अजीम अल्लाह ताला सानू कुरान मजीद दिता है, सोने रसूलुल्लाह दी एक शरा मुबारक दिती, कयामत तक इल्म रसूलुल्लाह दा रहना है। उहदे अंदर गम मनाण दा तरीका भी आया, खुशी मनाण दा तरीका भी आया। मौला हुसैन दे वाकिया करबला नू असां अपनी निगाह नाल नहीं वेखणा, असां अल्लाह दे कुरान शरीयत दे मुहद्दिसीन और इमामां दी निगाह नाल वेखणा। क्यों? उह साहिब इल्म बंदे ने, असां ते जनाब इल्म जाणदे नहीं, असां अपने आप शरा दे विच्चों मसला किवें कढ सकने आ, साडी जरूरत नहीं, असां इमामां दे पिछे चलांगे। और आले सुनने का मजा बेया कि कोई एक बीबी
घोड़े की लत पे फट दी है जनाब रोंदी पई है मैं भिरावा ना जावी ना आले बैत सरकार दे सोने पाक मोहम्मद करीम दी आले बैत दा हर हर एक बच्चा और बीबी हर एक दी तमन्ना सी काश लखा साडे बरा होण ते असा एक एक करके मौला नाने मोहम्मद करीम दे कुरान ते वार छड़ी ਹੁਣ ਇੱਕ ਹੈ ਕਰਬਲਾ ਨੂੰ ਇਸ ਰੰਗ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਵਾਕਿਆ ਕਰਬਲਾ ਔਰ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਇਸ ਐਸੇ ਅਜ਼ੀਮ ਜੁਰਤ ਮੰਦਾਨਾ ਅਕਦਾਮ ਨੂੰ ਮਸਖ ਕਰਨਾ ਕਿ ਰੋਂਦੇ ਸਨ ਪਏ ਮਜਬੂਰ ਸਨ ਮਕਹੂਰ ਸਨ ਆਂਦੇ ਸਨ ਸਾਡੇ ਨਾਲ ਇੰਜ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਬਿਆਨ ਹੈ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਦਾ ਵਾਕਿਆ ਮੌਲਾ ਕਰੀਮ ਤੂੰ ਮੰਗ ਕੇ ਲਿਆ ਪੈ ਰੱਖ अल्लाह दा कुरान फरमाउंदा इन्ना अरदनल अमानत अल समावात वल अर्द वल जिबाल فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا अल्लाह दा कुरान बोल रहा वे कसम खुदा दी मौला करीम कुल कनात दे रब ने अमानत वाला भार अमानत की है मौला दे दीन मुबारक वाली ए अमानत जदों मौला ताला ने आसमाना ते पेश कीती अल्लाह दा कुरान पे बोल दई सदके जावा आसमान इनकार कर गए मुड़ जमीन ते पेश कीती गई जमीन इनकार कर गई मुड़ पहाड़ा ते दीन मुबारक वाली अमानत मौला ताला पेश कीती बैनू चुक लवो उन्हें भी इनकार कर दिता ऐ करीम रब ए भार साडे कोल चुकिया जांदा नहीं रब दा कुरान बोलदा इंसान उठाया है हजरत आदम अलैहि सलाम दे कंधियां ते आया मूसा कलीमुल्लाह दे कंधियां ते आया ईसा पाक रूहुल्लाह दे कंधियां ते आया ए मौला दा बार मालत वाला साडे नबी पाक दे कंधियां ते आया चलदा चलदा मुड़ मौला हुसैन दे कोल आई मौला हुसैन मंगते लिए कदम खुदा दी ना समझी मजबूर सन ते धक्के नाल गए सन जांदे सन ना नहीं नहीं जाना चाहते सन कदम खुदा दे करदार खुशी ही वाह मेरा मौला हुसैन खुशी नाल गैन जान बुझ के गैन पता सी ए कुछ होना है ओदे बावजूद फिर गैन है सदके जावा क्यों शौके शहादत मौला हुसैन नु लै गई है सदके जावा जिन्हा दा नाना मुहम्मद पाक रब दी बारगाह दे अंदर होवे सारे नबी तलब रखन शहादत मौला हुसैन कदे मुंह मोड़ सकदे नहीं जिहड़ा मौला अली पाक सरकार दे वास्ते सोना नबी पाक शहादत दी दुआवां मंगण कदे मौला अली दा पुत्र कदे शहादत तुमो मोड़ सकदा नहीं लू लू मेरे मौला हुसैन दा तलब करदा सी मौला करीम मैं तेरे रस्ते दे अंदर शहीद हो जावा सदके जावा कदम खुदा दे अंदर तवज्जो फरमावी खबरदार कदे उना उना बदतमीजा दे राह ते ना चलने जे राह ते आंदे होवे रस्ता बदला जावी असा तौहील करन वाले नहीं असा मौला हुसैन दे करबला दे वाक्य उस नुक्ता निगाह नाल पेश करांगे जिदे नाल उना दे किरदार ते उन्हां दी अजमत ते उन्हां दे शान ते उन्हां दी बुलंदी जनाब वादे होवे असा ए नहीं आखांगे भाई ओ रो रहे सन मकबूर सन मजहूर सन ना ना सदके जावां शहादत क्योंकि ए कोई मुसीबत नहीं है मुसीबत नहीं ए इनाम ए खुदावंदी है ओ बख्त वाला ही नसीबे वाला ही जिन्हों मौला ताला शहादत वास्ते चुन लैंदा कदे गाजी साहब नूं चुन गई कदे जनाब हलील मदीन शहीद नु चुनदा कदे किसे नु चुनदा यो नसीब वाले नहीं सदके जावा मेरे रसूलुल्लाह दा एक साहबी हारिफ बिन मालिक जी दा नाम सी वा जवानी चढ़दा रसूलुल्लाह दी बारगाह दे अंदर आन के हाजिर होया अर्ज करदा कमली वाले आ मेरे हक दे अंदर दुआ फरमावो मौला करीम मैनू मैदान दी शहादत नसीब फरमावे साहबी आया खला शहादत दी दुआ लैण आया खला जे मुसीबत हुंदी नबी पाक दे दुआ ना देंदे जे
मुसीबत होंगी जे बाहर होंगे जनाब नऊज बिल्लाह कोई इस तरह का गलत काम होंगे सहाबी कदे तलब करते ही ना या रसूल अल्लाह दुआ फरमावो मौला करीम मैनु मैदान दी शहादत नसीब करे मदीने दे ताजदार दुआ मंगी है मौला कनात दी बारगाह दे अंदर कबूल हुई सहाबी गया वे हारिस बिन मालिक दा नाम सी मैदान कारदार दे अंदर गया वे रसूल अल्लाह दा शेर थी जाके गाजर मोली आंगू कटदा गया वे कटदा गया वे कटदा गया वे कई काफरन नु जाके वासले जहन्नम की ताखिर मौला ताला दा इश्क मुबारक ओ मौला ताला दी दीद शौक दा दर्द सीने दे अंदर इंज बलदा सी मार मार कई काफरन नु वासल जहन्नम कीता आखिर ओ जोड़ के जत्था गत्था बना के आगत जनाब ना एक बार हमला कीता ए रसूल अल्लाह दा दीवाना शहीद होया खबर पहुंच गई मदीने पाक दे अंदर उस हारिस बिन मालिक दी कम्मा बुढ़ी सी जदों खबर पहुंची है रसूल अल्लाह दी बारगाह दे अंदर बीबी हाजिर हो गई अर्ज कर दी है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम या रसूल अल्लाह मैं पूछनी आ मेरा पुत्र हारिस गया वे मैदान दे अंदर शहीद हो गया वे या रसूल अल्लाह मैं पूछनी आ जे मेरा पुत्र जन्नत गया वे मुड़ मैं गम नहीं करांगी है वह नहीं करांगी मैं गिरे बाल नहीं फाड़ांगी कपड़े नहीं फाड़ांगी वाल नहीं नोचांगी या रसूल अल्लाह मैं खुश होवांगी मुबारक पेश करांगी क्यों कामयाब हो गया जन्नत ला गया वे जे या रसूल अल्लाह जहन्नम टुर गया वे मुड़ मैं गम करांगी पछतावांगी रोवांगी दुआवां मंगांगी कि मौला करी मेहरबानी कर इत्थों कढ़ ते इत्थे पा दे मदीने दे ताजदार ने फरमाया वो बीबी खाली तेरा पुत्र जन्नत नहीं सारे नालों वड्डी जन्नत जन्नत फिरदौस ओदे अंदर बैठा है जद बुढ़ी बीबी ए खुशखबरी महबूबे खुदा दी जुबान मुबारक नाल सुनी है नबी दे यार दस दिन ओ भावे बुढ़ी खुशी दे नाल उठ पई है आए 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 आ खुशी दे नाल दी चाल ही बड़ी वखरी सी मदीने दी गलियां बदारा दे अंदर बीबी जा रही है खुशी दी चाल नाल आंदी जांदी सी बखल या हारिस हो वाह वाह मेरा हारिस पुत्र मुबारक होवी हुण मैं पूछना वा झल्ला वा सहाबना बीबी होवे वो जिन्हां नूं रसूल अल्लाह खुशखबरी देवण ओ गम ना करे वो जिन्ना साबना बीबी इल्म रसूलुल्लाह दा पाया दर मुबारक तो पाया है मौला हुसैन दे कुंबे मुबारक रसूल दी गोद च बह के इल्म पाया है आए आए ओ रोंदे सन पाए ना ना इनू खाली जन्नत मिली सी मौला हसन हुसैन नु जन्नत दी सरदारी मिली सी सरदार रो रहे सन ते आ बीबी जनाब पुत्र दी जन्नत दी बशारत सुन के जनाब ए खुश हो रही सी मां खव झल्ला ना जनाब उना पाक अहले बैत दे पाक सरकारां दे इस मुबारक अजीम करबला दे वाक्य नु एवें जनाब मसख ना कर वा ज़ालिमा रसूलुल्लाह दा पूरा खानदान ए तमन्ना लेके काश साडियां जानां मौला दी बारगाह दे अंदर कबूल हो जावणी ज़ौक ना लाग सुभान अल्लाह असा असा सुन ता करके साडे हाथ दे अंदर कदम खुदा दी क्योंकि साडा मजहब भंगिया वाला नहीं वही खुदा वाला ए दिंदर इमाम आदम अबू हनीफा ने शमसुद्दीन रहबी ने ए दिंदर मुहद्दिसीन दिया सफाई लगिया पईयां शरीयत दे इमामा दिया सफाई बनिया पईयां जिना पूरे इल्म समंदर रसूलुल्लाह दे नौज फरमाए सन औलिया वे से मजहब दे अंदर ने असानू सज्जे खब्बे जान दी लोड़ नहीं साडा ते मजहब आला है जे दे अंदर मेरे अली है दाता हजवेरी है खाजा अजमेरी है कसम खुदा दी बाबा फरीद खाजा फरीद मियां शेर रब्बानी शरकपुर वाला आशा मुकीम है इंज दे फकीर और कदम खुदा दी रब्बुल आलमीन ए लिख के कलम खुश चकीता है कि जेड़ा वली बनना है वो अकीदा अहले सुन्नत नाल ही बनेगा इंज तुम्हार कोई वली वली बन सकता नहीं ता करके दुनिया जा रूए जमीन फिर ले कि दमल हब दे अंदर तू जनाब वली भी खा नहीं सकता ना इस पासे मिलेगा मजहब उस सज्जे खब्बे तेन आवाजा सुनने की लोड़ नहीं और मैं तेन चैलेंज दे के जा रहा
ایسا ظالم ملہ جڑا تھڑے پڑن دا دیے اونوں آکھ جائے تو لکھ مانگا سی تینوں دیاں گے دو مانگ دیاں گے پر کربلا اونج سنا جویں اعلی حضرت دیاں کتاباں بیان کیتی امام ابن حجر حتمی مکی شافعی مالکی سرکار دیا کتاباں کربلا نو بیان کرن دا حکم ہے او بیان سیدنا شیخ عبدالحق محدث دہلوی انہاں دی کتاباں وچ بیان کر میرے علی دی کتاباں وچ بیان کر دی تو آکھے پر میں 60 وی لواں تے بیان کراں طالب جوڑی تے ٹھکو تے موچھ والا پھر کالے کرتے پا تے او دے مر تو ساڈا نہیں ہن تے گنگا ہی بول پاؤ آسا کربلا دے اندر قدم خدا دی تا کر کے جڑے سیاڑے سن نا بنگی نہیں سن علم والے سن انہاں جناب کیونکہ انہاں ویکھیا تاریخ سائے وچ جھوٹ سچ شامل ہو گیا کیونکہ جندے جندے ہتھ قلم آیا انہاں چک چک کے جناب اپنا اپنا افسانوی رنگ تے ڈرامہ تے جویں کہانیاں کسے نے جویں اخبار نویس جناب اخبار لکھ دین ایویں دیاں جناب جھوٹیاں تے من گھڑت روایتاں کربلا دے متعلق انہاں وچ تاریخ وچ پا چھڈیاں اپنی اپنی کتاباں فتوے لکھ چھڈن فرمایا خبردار وائل اور مقرر کربلا دیاں کہتا روایت بیان کرنیاں حرام ہے کرے نہ کیوں اس کربلا دے واقعے دا جڑا اینی گلا ہے او امام زین العابدین بیمار کربلا ہے اور انہاں دیاں سچیاں سچیاں روایتاں دے اندر کوئی انج دی ایک روایت آئی نہیں کہ جدی اندر جناب بیبیاں گھوڑے دی لات پہ پھڑ دیتے ادھر پہ جان دیتے ادھر نا سمجھ آ رہی ہے تا کر کے حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ جنہ دی روح مبارک نو شب معراج رسول اللہ پاک سرکار موسیٰ کلیم اللہ دے سامنے پیش کر کے فرمایا اے کلیم تواڈے امت وچ میرے اس غزالی دے نال دا بھی کوئی ہے جنہ دے بارے علامہ اقبال فرمایا رہ گئی رسم ادار روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا مگر تلقین غزالی انج دے شریعت دے اماما انہاں فتوی دتنا اور جناب امام ابن حجر حتمی مکی سرکار اشوائے کے محرقہ دے اندر انہاں غزالی پاک دا فتوی نقل کر کے فرمایا قال الغزالی وغیرہ و یحرم علی الواعظ روایت مقتل الحسین و حکایات ہی فرمایا خبردار واعظ اور مقرر دے کربلا دیا واقع کربلا دیا جناب روایتہ تے حکایتہ بیان کرنا صرف و آرام نہ کرے کی کرے انہاں دے صبر دا بیان کرے انہاں دی جرت دا بیان کرے انہاں دی شہادت دی عظمت دا بیان کرے انہاں دا ذکر کرے انہاں دی فضیلت دا بیان کرے انہاں دی شان دا بیان کرے اے جناب واقعہ کربلا دا بیان ہے آل سنت دا سمجھ آ گئی یہ موٹیاں موٹیاں گلاں دسنیاں ضروری سن انج جہالت دا دور دور ہے میں رات بھی بیان کیتا مینوں فون آمدے رہن استاد جی اج دن دس دے تے رات یار دی پانی لا لویے رکھ پانی لا لویے استاد جی کا ذکر حسین دی محفل رکھ کے مسجد چ لائٹاں لا لویے تے میں کہ روکا کہ یار آخر کوئی روکن والی کتاب تے ہونی دسو بچیاں ویاہیاں واپس آ جاندیاں دساں دن جے وائی نو آکھے خبردار واپس نہ پیچھے نہ کیڑی کتاب وچ لکھا مورو شرا تو جو اللہ رسول دی طرف آوے یہ کتھو آ گئی جانور نوے دودھ نہیں کرانا اس طرح دیاں گلاں جہالت دیاں جنہاں دا آل سنت دے عقید دے نال کروڑا میل تک دا دور تک دا تعلق نہیں او جڑیاں پئیاں نے نال کنا جوڑیاں جنہاں نوں اسا 60 60 دے کے سڈنے اے انہاں جوڑیاں بے شک بے شک بے شک
سمجھ آ گئی اللہ رسول دی شرع کوئی منع نہیں کردی ہاں بی بی جائز ہے تیرا نکاح ہے آ رہی ہے سمجھ غیر بی بی آل نہیں جا سکنا ہے نہ محرم دے دن اچ نہ رمضان دے دن اچ پورے سال دا کوئی ایک منٹ سیکنڈ ایسا نہیں جن دے چاہتا غیر بی بی آل نہ کوئی اجازت ہے جتھے نکاح دا مسئلہ ہے بی بی تیرا حق ہے اور اس تے ثواب ہے اون دے تو رکنا ہے تے گناہ تو نہیں رکنا فلماں چل دیاں کہ کو نہیں چل دیاں چل رہی تو پھر غم کی دس دن دا تو پھر مرے پوری زندگی کر توجہ ہے کہ نہیں تو خیر ایک ابتدا میری سمجھ لو جڑے کچھ چند ذہنی ساڈے خدشات آئے سن او میں جناب دے عقیدے آل سنت نال میں او جناب دے دور کیتے خبردار اپنے عقیدے دے امام دا دامن نہیں چھڈنا نہیں تیاسی تے رول مرنا ہوں میں جناب نو موضوع والے پاسے لیا وا جڑے ستے پائے نظر آ وہ زبان لاکھ کچھ جڑے جڑے جاگتے بیٹھے وہ بھی آگ چلو ہاں ہوں میں جناب نو جڑے شان سنا رہا نا رسول اللہ دے صحابہ دی تے زبان والے بہت دی انشاءاللہ العزیز او حدیث دی کتاب فضائل الصحابہ محدث امام دارا قطنی جنہ دی حدیث دی سنن دارا قطنی بریلیاں تے دیوبندیاں دے مدرسے پڑھائی جاندی ہے او پورے محدث نے امام نے انہاں دی کتاب فضائل الصحابہ اون دے وچ میں جناب نو نا عربی وی نال پڑھ کے تے ترجمہ دساں گا جس سید نے صحابہ دی شان بیان کیتی ہونی ہے اس سید آل رسول دا نام وی دساں گا تاکہ ساڈا عقیدہ مضبوط ہوے کیوں کہ ساڈے آ بندے کچھ بیچارے بھولے بھالے سمجھتے ہیں بیار کو آل بیت دے نال نا صحابہ کو چنگی نہ کیتی آکھ کھا گئے جناب تے انہاں نال بڑا ظلم زیادتی کرتے رہے مکھ یار انج دی کوئی ایک رائی برابر بھی گل ساڈے عقیدے چ آئی کو نہیں توجہ ہے کی نام ہے محدث دارا قطنی انہاں دی کتاب فضائل الصحابہ تے پہلی روایت میں حضرت سیدنا عمر پاک دے بارے پڑھن لگا صدقے جاواں قسم خدا دی حصول برکت واسطے اللہ دا قرآن سناوا رب فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینہم اے اللہ دا قرآن نہیں حق دا بیان نہیں نہ منن والا پکا بےمان نہیں اے وی اللہ دا قرآن رب فرما رہے جڑے محمد پاک دے سنگی نے سنگی کیڑے نے آل بیت ہون اے وی سنگی نے صحابہ ہون اے وی رسول اللہ دے سنگی نے ایسی سنگت رسول اللہ دے صحابہ وچوں ابو بکر تے عمر جوڑی ہے سفر دے اندر نال حضر دے اندر نال اج روزہ مبارک دے اندر نال 1400 سال بیت گئے نے انہاں دی لکھ دشمنہ دشمنی کمائیے پم مگر انہاں دی سنگت رسول اللہ تو جدا کر سکے نہیں صدقے جاواں اللہ دا قرآن جتے مہر لاوے قدم خدا دی اساں تے اس گل تو ذرا ذہن پچاٹا یہ ساڈے تے ایمان دی بربادی ہو جانی ہے حق کی ہے رب فرما رہے جڑے محمد دے سنگی نے آل بیت صحابہ انہاں دی نفرت انہاں دا بغض انہاں دا نات انہاں دا کینہ انہاں دی دشمنی انہاں دی تمام عداوتاں کافراں دے نال نے انہاں دے نال دشمنی رکھدے نے کافراں دے نال دشمنی ہے کافراں دے نال دشمنی ہے قرآن پیا دسدا ساری دشمنی آل بیت دی تے صحابہ دی کافراں نال تا جڑے مولا علی دے خلیفہ سن امام حسن بصری سرکار انہاں دا کپڑا کافراں دے کپڑا نال جے لگ جاندا سی او جناب جا کے انہوں جناب سار چھڑ دے سن ہائے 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 انج قدم خدا دی بغض سی عداوت سی صدقے جاوا قرآن دی گواہی ہے اللہ فرما رہا وے انہاں دی دشمنی کافراں دے نال جدو آپس دا معاملہ آوے مڑ آپس دے اندر بڑے محبت والے پیار والے جناب رحیم ان شفقت والے کھنڈ کھیر آپس دے اندر انہاں دی محبت شدید ہے اے گواہی اللہ دے قرآن دی تے اس دا نتیجہ سن پہلی روایت میں جناب نو عربی پڑھ کے سنا ون لگتا اے ان ابی اسحاق اشبی ان اہل نجران اتو علی رضی اللہ تعالی عنہ فقالوا ننشدک اللہ وشفاعتک لنا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عمر اجلانا
मौला अली दी बारगाह दे अंदर अहले नजरान ईसाई सन उन्हां नूं मौला अमीरुल मोमिनीन उमर शाही ने अरब दे जजीरे विच कढ दित्ता। फरमाया इत्थे तुसीं नहीं रह सकदे, इह अरब दा जजीरा छड दिओ। अहले नजरान टुर गए, इलाका छड गए, टुर गए जनाब, चले गए अरब दे जजीरे विच कढण वाला उमर। हुण जनाब आप सरकार दी शहादत हो गई, दौर दौर हजरत उस्मान गनी दा आया, उन्हां दी शहादत हो गई, हुण दौर हुकूमत मौला अली दा आया। नजरान जिन्हां पाक उमर कढ़िया सी उन्हां जनाब वफद लै के मौला अली दी बारगाह दे अंदर हाजिर हो गए। उन्हां समझाउण अली कुल बादशाही आ गई है, असां जाके अली नूं अर्ज़ करांगे सानूं वापस इत्थे रहण दिओ रब दे जलीरे दे अंदर। हुण वफद लै के मौला अली दे कोल आ गए, उन्हां आके अर्ज़ कीती ऐ अली कदम खुदा दी सच्चियां हदीसा रिवायतां जिहड़ियां शरीयत दे इमाम मुहद्दिसीन जिन्हां दे उत्ते जनाब भावें दियोबंदी ते भावें बरेली उंगल नहीं उठा सकदा, इंज इंज रसूलुल्लाह दी शरीयत दे पक्के आलम सन। उन्हां आके अर्ज़ कीती ऐ अली सानू उमर कढ़िया वे, असां तेरे कोल आए हैं, तू मेहरबानी कर मुड़ सानू वापस अरब दे जज़ीरे रहण दी इजाजत दे। मौला अली ने फरमाया इन्ना उमर खाना रशीद अल अमर है। मौला अली ने फरमाया सुनो सुनो, मौला अली ने फरमाया ओ उमर हिदायत वाला बंदा सी, उमर हिदायत वाला बंदा सी। ला अरुदो कदा अन कदा हो उमर, जेड़ा फैसला उमर कर गया वे अली रद्द नहीं करेगा, अली अली उमर दे खिलाफ नहीं चलेगा। की मतलब जो फैसला उमर दा वो फैसला अली दा, अली कदे उमर दे खिलाफ चलन वाला नहीं, अली उमर दी पैर भी करन वाला है। जो फैसला उमर कर गया वे ओही फैसला अली दा, मैं रद्द नहीं कर सकदा, रद्द नहीं कर सकदा। की मतलब तुहानू इत्थे रहण दी मैं इजाजत नहीं दे सकदा, उमर दा फैसला पर हक है, मैं तोड़न वाला नहीं, मैं जोड़न वाला वा सदक जावा। दूसरी रिवायत दे अल्फाज ने इमाम शाबी ए भी मुहद्दिस ने सहाबा पाक नु वेखण वाले आप फरमाते हैं काल काल अली अलैहि सलाम लम अकुल ले अहुल्ला उकदतन अकदहा अकदहा कदहु उमर अलैहि सलाम। काल उमर, मेरे पाक अली ने फरमाया जेड़ी गंद अल उमर मार दिती है उस गंद नु कदे मौला अली नहीं खोलेगा। हाय हाय, उमर मारन वाला होवे अली कदे नहीं खोलेगा। की मतलब ओना दस्या वे उमर दा फैसला बर आके, मैं अली पैर भी ते कर सकना, उमर दे कदे खिलाफ नहीं कर सकता। सदके जावा एहो सुन्नी दा ईमान ही, अल्लाह दे कुरान दी मोहर जो लग गई है आपस च खंड खीरन, अली पैर भी करन वाला उमर दिए, उमर दी पैर भी करन वाला लिए अली दुश्मन दे अंदर नहीं। सदके जावा दूसरी रिवायत पेश कराई हजरत अबू सफर फरमाते हैं ए भी रसूलुल्लाह पाक सरकार दे सहाबा पाक दी ज़ियारत करन वाले ए जनाब कोई भंग पीवन वाले नहीं सन, भंगियां दे मसले बनावणे होर नहीं, शरीयत रसूलुल्लाह नाल मसले जोड़ने होर नहीं। हर एक दा काम ने कदम खुदा दे जिन्हां नूं डोई धोण दा पता नहीं, सारा दिन भंग दे अंदर, उहनां दी रात भंग दे अंदर, खानदान टब्बर भंग दे अंदर, उहनां नूं की पता रसूलुल्लाह दे कुरान इस्लाम शरा कीए। सदके जावा उहनां दा ते इमाम, उहनां दा इमाम, उहनां दा इमाम ते बणदा भंग नाल, साडा इमाम शरीयत नाल बणदा। साडे बजुर्गां मिसाल दित्ती भई भंगी पिया जावे पूरा पूरा पी के भंग दा दो छुवर वे समदे बैठे ने उन्हां नूं मैं खबरदार करना जाग जा, उन्हां दा मैं ना को नहीं लवणा क्योंकि मैनूं आउंदा नहीं। ठीक है, समणा नहीं मैं थोड़े नालों बहुता थकिया। आ बाबा जी बैठे ने इतने साडे बजुर्ग मुहम्मद मनशा साहब, मैं रात से महफिल इधर मैं बुखार से सारा दिन पिया रहा दर्दा जिस समय हूँ इन्हों को गोलियां खाधी ना कीम साहब पसीना लत्त अजे तक भी आए तो मैं भी थकिया, लेकिन सिर्फ महज अस अपना ईमान जोड़न बैठे
ہن ایمان نال دسو اے نشئی بندے چ کوئی عقل نہ دی شے ہوندی سر نہ مارو زبان نہ لگ کوئی نہیں کھول نہیں ہوندی اور میں تو مسئلہ دس دیا جڑا محفل چ بہ کے تو سبحان اللہ نے ان ثواب میں حدیث وچ پڑھا پھر مارن دا میں اج تک نہیں پڑھا ہوں تاری مرضی سر تے لگے رہو سبحان اللہ میں دس دتا مسئلہ سبحان اللہ دا ثواب اج دعا سا محفل چ بہ کے اللہ دی پاکی بیان کریں گے اللہ پاک سبحان ثواب بھی ہونا تو پھر ماری جاواں گے کیوں پورا یار ایمان نال ایک پیالہ نہیں برداشت ہوندا تے جتھے پورا دورہ ہوئے دورے ڈنڈے والا ساڈا مطلب دے او ملنگ پیا جاوے تے او بیبیاں نا او گوبر چا کے لا دیندے کندھ نال نال جلنگا نہ تے آندا بولی گا ہوئے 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 کیویں مڑ تو تے چڑی کیویں دی مصیبت اینا بھار نال جا کے تو گوبر کیتا نہیں بولی گا نشئی سی اتو لنگا کوئی سیاں ہو سکا جا کھچ دی کھچ ملنگا گاں چڑی اونے گوبر کیتا زمین سے بی بی چوک کے تے نال لا دتا اے کوئی پریشان ہونے والی گل ہے جا کھچ دی کھچ آندا اگو نشئی آندا مولا کھلو میں نا کھلو کھلو مولا مینو تا کوئی تو تیرواں امام پیا لگنا آ بن گیا امام آ امام یہو جہ مڑ کھلو دیا آواز آئی آواز آئیے ماں کھو یارا پتہ نہیں کھوت دی آئیے کیڑی بلا دی آئیے سانو آواز نہیں آندیاں رب دا قرآن آئے سد کے جا اتنے آوازاں چکر نہیں سڈے کول قرآن کا ذخیرہ ہے رسول اللہ دی حدیث مبارک کا ذخیرہ ہے سڈے تو جناب شارا ایڈا عظیم سیدھا جناب رسول اللہ دے مدینے ال پیا جاندا کوئی اتنے ڈینگ وٹ والا رولا نہیں کوئی اتنے جناب کوئی جناب اتنے ٹویا ٹبا نہیں آتا سیدھا شارا رسول اللہ دے دربار مبارک تک جانا شریعت دل شریعت دے جناب رسا فنیا تو توڑ جا پہنچا ہوں ذرا توجہ فرماوی ذرا گج کے آگ سبحان اللہ ابو سفر فرماؤں دے نے سرکار رسول اللہ دے صحابہ نو ویکھن والے سن آپ فرما دین رویا علی علیہ السلام اسا مولا علی سرکار نو ویندے صاحب چادر مبارک اکثر بہت پا کے اپنے تے رکھدے سن ایک چادر مبارک فقال علی یا امیر المؤمنین انک لتکسر لبس ہذا الورد اے علی مولا علی مشکل کشا اے امیر المؤمنین اے چادر مبارک تسا اکثر بہت پا کے رکھدے جے بہت پا کے رکھدے جے ان دی وجہ کی ہے مولا علی سرکار نے فرمایا انہو کسانی خلیلی و صدیقی و صفیی و خاصتی عمر بن الخطاب ان عمر ناسہ اللہ و ناسہ اللہ قال ثم بقا صدق جاوہ مولا علی نے جدو پوچھا گیا ہے علی چادر بہت پا کے رکھ دے جے وجہ کیے مولا علی نے فرمایا انہو کسانی بے شک چادر میں نو پوائیے میرے جناب مخلص دوست چنے ہوئے سجن میرے جناب جگری دوست عمر بن خطاب پوائیے عمر بن خطاب پوائیے قسم خدا دی علی پاک پدس دن عمر پاک پوائیے پھر کی ہویا آپ سرکار و چادر مبارک کیونکہ پچھن والے پچھیا یاد عمر دی آگئی آپ نے چادر مبارک سر تلایا چہرہ کج لیا ڈھانپ لیا تو پھر کی ہویا صحابہ دس دن ازا ویکھیا مولا علی فکنا بہی راسہ حتا ظننا نفسہ ان خارجتا من جنبہ مولا علی انجروئے سانو لگدا سی علی پاک دیا پچھلیا وچوں ہنے جان تر جانی ہے ہنے فوت جاون گے انج رونا عمر پاک رویا شدید روئے رونا کادا سی عمر پاک سرکار دی جدائی دا رونا سی ہجر و فراق دا رونا سی کیونکہ یار دی نشانی لئی پھردے سن پچھن والے پچھیا تے عمر دی یاد تازہ ہو گئی اے عمر واسطے علی دا رونا سی قسم خدا دی تو میں دشمن دے پیچھے نہیں روندے ہمیشہ یار دی خاطر رونے جڑا وچھڑ جاوے جدا ہو جاوے اوہی رونا میرے پاک علی دا سی صدکے جاوا تے انج رونے گواہی رسول اللہ دے صحابہ دی میں انج رونے سانو لگدا سی مولا علی دی ہنے جان گئی تیا ہنے گئی تیا ہنے گئی
صدقے جاواں تیسری روایت سناواں سنا چھڈا اے وی امام شافعی سرکار اے صحابہ پاک نو ویکھن والے بھنگی نہیں سن صحابہ پاک نو ویکھن والے آپ فرماتے ہیں مولا علی قال علی لعمر رضی اللہ تعالی عنہما ان سرک انت الحق بصاحبک اے امیر المومنین عمر سائیں اے گل کدوں دی ہے جدوں مولا عمر بادشاہ اپنے تخت مبارک تے بیٹھے مولا علی مشکل کشا آ گئے عمر دی بارگاہ دے اندر اوندیا مولا علی نے عرض کیتی اے عمر سائیں اگر تو سن جیندے جیندے اپنے دوواں ساتھیاں ابو بکر تے سونے محمد دے نال جیندے جڑنا چاہندے جے اے عمر مڑ آ کم کریا جے فخر العمل علی نصیحت پیا کردا وے مولا عمر سندا پیا وے اے وی تھر تھر کے پیا بیان کردا ہے عمر بھی تھر تھر کے سندا پیا وے کیونکہ دوست دوست دی خیر خواہی کردا ہے دشمن تباہی کردا ہے عمر پاک دی خیر خواہی مولا علی پہ کردے سن نصیحت جو کردے سن پے اے عمر جے چاندے رسول اللہ تے ابو بکر نال جیندے رل نہ مڑ آ کم کریا جے فخر العمل اپنی امید چھوٹی رکھیا جے اے نہ سمجھی بڑا لمبا وقت پیا تے کر کر لانگا خیر خیر جے لمبا وقت پیا نا نا عمر رسول اللہ بھی امید چھوٹی رکھ دے سن محبوب خدا فرما دے سن لوگو میں محمد جدو اک کھولنا بند ہون دی امید وقت تک میں محمد امید رکھ دے نہیں اے عمر امید چھوٹی رکھے انج سمجھے بیا ہون گیا تے ہون گیا تے ہون گیا دوسرا عمر پاک نو مولا علی نے فرمایا اے عمر وقل دون شبا بھوک رکھ کے کھاویں پیٹ بھر کے کھانا نہ کھاویں آئے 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 انج دیا قدم خدا دی جیویں جگری یار یار نو نصیحت کر دین اویں مولا علی عمر نو پکڑ دین جے قدم خدا دی بغض دعوت ہوندی عمر سن دی نا تے سن بیٹھے سنان دے ٹھیک ہے علی تو جا تو کی پھر کی ہویا میں کرا نہ کرا میری مرضی نا نہ مڑ عمر سنیا وے مڑ پارا دتا ہے وقل دون شبا اے عمر بھوک رکھ کے کھاویں بادشاہ نو حکم عوام نو نی جیویں کھاوے کھاوے پر احتیاط کرے ڈیڈ نہ ود جاوے کھاوے ضرور پر ڈیڑھ دی احتیاط کرے آدھا مولویاں دا ویکھن سات سات تھارو کھانا ملدا ہے حالات ساڈے بڑے تو ذرا گنجائش کر کے بول بول سبحان اللہ اچھا اے عمر بھوک رکھ کے کھاو حضرت سیدنا یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے سن نا تنگ تنے بیٹھے ہو پچھو ایک شفقہ تو کرنی ہے دور بیٹھے روشنی تواڈے ال کام جاندی ہے تواڈی اکھاں میں نہیں نظر آ رہی ہیں پتہ نہیں ستے ہو کے جاگ اے مہربانی کرنی ہے بھائی سمنا نہیں انہاں نو تے میں نہیں سمن دینا کیونکہ میں انہاں دی اکھاں ویندا بیٹھا تسا ذرا پرے بیٹھے ہو نالے انیرا ہے تے ایندا فائدہ اٹھا کے تسا کو چلو استاد نو دا مار لو انج نہیں کرنا اللہ دے نبی سن یوسف علیہ السلام بادشاہ بنے آپ جو دو بادشاہ مصر دے بنے بادشاہ او ایڈی وڈی سنبھالی ایک دے کھاونے ایک دے بکھرا آپ دے ریایا پوچھا دور انج کیوں کر دے ہو آپ نے فرمایا ایک دن کھانا تے ایک دن مرانا بکھا کیوں تاکہ رب سونے دی بکھی مخلوق نہ یوسف نو یاد رہے واقعی یار جنہ راج کے کھانا کھا دینا پی نشے ستن آج غریب دی بک بھول گئی ایویں ہے کہ نہیں جیندے آگ سبحان اللہ ای گل مولا علی پکڑ عمر بک رکھ کے کھاویں ہاں کدے پیٹ بھر کے کھانا نہ کھاویں ون کوشل ادارہ تے اپنا جڑا تے بند ہے نا ایک گٹیاں تو اتے رکھی خبردار گٹیاں تو تھلے نہ جانے پئے گناہ دا کم میں جہنم لے جاون دا سبب بن دے تے عمر یاد رکھی خبردار جڑا تے بند ہے نا گٹیاں تو اتے رکھی ہائے ہائے اگے میرے مولا علی نے فرمایا یار ہن تے صحیح کون آگ سکدا ہے تے کوئی بغض سی دشمن سی عداوت سی نا نا سراپا نیاز سن تے محبت والے سن پیار والے سن رحمت والے سن مولا علی پیار کر دینا اے عمر اے عمر ورقہ القمیص اپنی قمیص نو ٹاکیاں لا کے رکھ
हाँ ना समझी मैं बादशाह बन गया वा हूं जिमें दवान सवन ने कपड़े पावा ना अपनी कमीज नू टाकिया ला के रखी टाकिया वाला कमीज पावी सदक जावा मुड़ उमर पारा दिता है ते जे आखे जाओ काली गल आ गई है सुना छड़ा जो तो बादशाह बादशाह उमर मिसर आप सरकार बादशाह बने सन ते जनाब मुल्क शाम वाले पासे फौज रवाना की जिन्हों का सुपर सलार उबैदा बिन जरार सी फौज गई उमर पाक दी भेजी मुल्क शाम का इलाका जाके फतेह किया काफरां नू ताश नाश कर दिता मुल्क शाम ते उन्हें कब्जा कर लिया फतेह हो गई इस्लाम दी उत्थे उमर पाक दी बादशाही बनन लगे हुण जरा तवज्जो फरमावी इर्द गिर्द दे जिन्ने बादशाह आए सन उन्हें जनाब उन्हें फौजियां नू अर्ज की तू तो मेहरबानी करो असा उमर बिन खत्ताब दा बड़ा नाम सुनिया क्योंकि अद्धी दुनिया दा बादशाह सी असा बड़ा नाम सुनिया वे ते मेहरबानी करो अज मुल्क शाम फतेह हो गया वे उमर पाक सरकार नू खत लिखो तशरीफ लयावन फायदा होना मुल्क वेख जावन गया सा उन्हां दी ज़ियारत कर लांगे हुण फौज जिहड़ी उमर पाक दी जीती खड़ी सी उन्हां खत लिखिया उमर बिन खत्ताब वल्ले आए अमीरुल मोमिनीन उमर सही शाम दा सारा मुल्क दा फतेह कर लिया वे मेहरबानी कर इर्द गिर्द दे बादशाह जनाब दी ज़ियारत करना चाहते हैं वो तलब लैके बैठे ने ऐ उमर पाक तुसा तशरीफ लियाओ हुण सदके जावा उमर पाक अद्धी दुनिया दा बादशाह तैयारी पिया फरमान दई हुण तैयारी सुन तुहाडे ते करोड़ा रुपए खर्च बन जावन साढ़े सिर कर्जा पै जावे जे एक टूर अमरीका दा लग जावे सदके जावा हुण ए फकीर बादशाह उमर जैसा बादशाह दी दुनिया दा मुल्क फतेह होया खला वे दी अजीम खुशी नसीब होई ए हुण उमर पाक तैयारी पिया करदा तैयारी दा अंदाज़ा सुन ओही ओही जनाब 14 टाकिया वाला या 15 या 18 या 12 टाकिया वाला कमीज मुबारक है कोई कपड़े नवे ओना नहीं पाए है कोई जनाब आलीशान सवारी ओना नहीं मंगवाई एक जनाब अपने खादिम नु बुलाया उन्हों फरमाया जा जनाब अपना जनाब गद्दा मुबारक लाया आप दोवें चलांगे जनाब अद्धा पंध जिथे तू थक जावे मुड़ जनाब उत्ते बह जावे मैं रस्सा फड़ांगा जे मैं थक गया जनाब मैं बह जांगा तू रस्सा फड़ी क्यों खादिम मखलूक खादिम ते मखदूम दा पता न लगे भाई खादिम केड़ा है मखदूम केड़ा है इंज मिट्टे हुए सन जिन्हां दी तरबियत रसूलुल्लाह कीती सी अज ते चपड़ासी नहीं खलोता जांदा कदम खुदा दे कर के आना उमर बिन खत्ताब दी तैयारी हो गई जा रहे ने गद्दा मुबारक ते सवार ने गर्मी महसूस होई पग मुबारक उतार के मोंडे ते रख ले उमर पाक दा वारा रस्सा फड़न दा अगे आ गया रस्सा फड़िया जा रहा है पैदल सफर सी उमर अगे अगे सवारी दे टुरदे जा रहे जंगल आ गया वादी आ गई उमर पाक लंघना सी पानी पिया चलदा वे वेख ते सही आ रहा इंज दी सादगी जिन्ना फकर दे जाम पीते होए सन उमर पाक ने अपनी जुत्तियां मुबारक उतार के कच्छ च मार लईया जिवें जट बंदे कर देंदे सी इंज दी सादगी सी कसम खुदा दी इंज दी फकीरी कोई विखा सकद होवे अद्धी दुनिया दा बादशाह पर इंज दा फकर ਖਦਾ ਹੋਵੇ ਸਾਡਾ ਪੀਰ ਬਾਹੂ ਬੋਲੀਏ ਫਰਮਾਇਆ ਜਦ ਤਾ ਮੁਰਸ਼ਦੀ ਉਹ ਸਾਨੂੰ ਕਾਸ਼ਾ ਦਿੱਤੜਾ ਅਤ ਤਦ ਦੀ ਬੇਪਰਵਾਹੀ ਕੀ ਹੋਇਆ ਜੇ ਉਹ ਬਿਲਿਆ ਰਾਤੀ ਜਾਗੇ ਪਰ ਮੁਰਸ਼ਦ ਜਾਗੀ ਨਾ ਲਾਈ ਰਾਤੀ ਜਾਗੇ ਉਹ ਕਰੇ ਇਬਾਦਤ ਦੀ ਨੀਂਦਰ ਕਰੇ ਸਵਾਈ ਕੂੜਾ ਤਖਤੀ ਇਸ ਦੁਨੀਆ ਦਾ ਬਾਹੂ ਅਤ ਫਕਰ ਸੱਚੀ ਬਾਦ ਸ਼ਾਹੀ Oh,
اس حالت کیفیت نال اس حالت کیفیت نال رسول اللہ دا یار عمر جا رہا وے یار کی نہ حق کھانے سن آل بیت دے جڑے انج ادی بادشاہی جناب رکھ کے ایک روپیہ تک بیت المال دا خرچ نہیں پکڑ دے وہ انج دا حاکم پاک عمر ورگا قدم خدا دی الزام لے جاندے بے نبی دے صحابہ تے آل بیت دا حق کھا گیا ابو بکر کھا گیا عمر کھا گیا عثمان کھا گیا میں کہو جلا جی ابو بکر حق کھا گیا سی باغ فدق کھا گیا نہیں دے گیا ابو بکر کھا گیا عمر کھا گئے عثمان کھا گئے جب بادشاہ خود علی بنیا وے علی کیوں نہیں دیتا بھئی یار ابو بکر بادشاہ ہے طاقت ہے اودے کول غصب کر گئے کھا گئے نہیں دیتا عمر بادشاہ نہیں دیتا عثمان بادشاہ ہے طاقت ہے کمزور ہے جلا اے تھوڑی بیشتی علی نو کمزور رکھنا اے تھوڑی بیشتی ہے مولا علی دی اے شان پہ بیانو دی علی کمزور سن علی ڈر دے پہ سن عثمان غنی کھا گیا ساڈا سوال ہے جو تو بادشاہ علی بنے اس کیوں نہیں دیتا اونا کیوں نہیں دیتا بادشاہ ہی آگئی ہے مولا علی حاکم اسلام ہے بادشاہ بن گئے طاقت آگئی ہے چاند دے تیان دے حسن حسین آؤ اما جی دا حق سے تھا دیتا پھڑو خان نہیں دیتا کیوں حسن پاک بادشاہ بنے سا طاقت آگئی بادشاہ ہی آگئی اونا کیوں نہیں دیتا جیڑا جواب تین او دا من او تو ابو بکر دی طرف ہو دے عمر دی طرف دے عثمان دی طرف ٹھیک ہے کھا گئے تے باغ فدق اے لے کے پھر دے ٹوئی دون دا پتہ کوئی نہیں گونگا ہی بول پہنچی وہ شالا اینا کھانا ملک شام دے سامنے جدو پہنچے نا بارڈر سرحد قریب آیا عمر پاک دی بیجیو فاتح فوج نہ ملک شام فتح کیتا تھی نا سامنے سارا تے آئے کھڑن کنارے تے ملک شام دے آدھ جتے شروع ہوندی اتھے آئے کھڑن اونا دی جدو نگاہ پئی نا پاک عمر تے تے اونا کھایا اوہو آج بھی عمر پاک پرانے پھٹے ٹاکیاں پھر ٹاکی بھی کپڑے نال رنگ نہیں سی رلدا نا دھاگے دا کوئی ایتھے تے ٹاک ہن ایمان نال ایک آ چولے تے جی 12 لگی ہوویں 18 تے 15 لگی ہوون ایتھے آ سارا پیچھے او نا خیر ڈے بادشاہ ایتھے ساڈی نک پجا سی عمر نو اج تے حق بندا چلو کوئی نواں سوٹ پا ویا ہن اونا جناب جدو عمر پاک دے قریب ہوئے تے مڑا اپ دا عیبت جلال کسے دی جرات نہیں بندی تے گل کی عبیدہ بن جرا سامنے آ گیا حضور مہربانی کرو کپڑے بدلا لو آپ نے فرمایا چھڈ پرے میں نہ نال جاواں گا اونا کا حضور بڑے بڑے بادشاہ تے مہربانی کرو نا اصرار کیتا عمر مندا نہیں کر اصرار کر اونا سوٹ سی کے لیاندا زی پتہ ہے زی بھائی عمر ایویں اوسی عبیدہ بن جرہ عرض کر دینا دورا سا سوٹ سی کے لئے آندہ ہے تو جناب مہربانی کرو انو پا لہو عمر پاک سرکار پایا ہے اونا جناب ترکی گھوڑا پیش کیتا دورے بڑی عالی شان سواری عربی دندر انو بردہ انو ناک دن چوڑے پیر چوڑی کاند لمبی ویل والا قد بڑا لمبا ہوندہ تے بڑے ناد نخر نال ڈردہ ہے بڑی عالی شان سواری تھی او سویلے دی بڑے بڑے بادشاہ دے کولج دیا سواریاں ہوندیا سن انہاں پاک عمر نو پیش کیتی اے عمر اندے تے سوار ہو جاو کپڑے بھی سونے پاو عمر پاک جدو کپڑے پا گھوڑا سوار ہویا چند قدم گھوڑا چلیا وے ناد نخرے نال چلدا وی چلیا وے 5-7 قدم عمر پاک چھلانگ ماری زمین تے آ گئے فرما اے دیا وے اے مینوں سواری تسا کی پیش کیتی اے مینوں تے جناب شیطان پیا لگدا اے سواری نہیں مینوں شیطان پیا لگدا وے رسول اللہ دے صحابہ پریشان کھڑنا سا گھوڑا پیش کیتا اے سواری پیش کیتی عمر شیطان یا کھجندا انہاں عرض کیتی حضور اسا گھوڑا پیش کیتا
دیتا ہے اے سواری ہے. عمر بن خطاب نے فرمایا یارو مینوں شیطان لگتا ہے, وجہ کی ہوئی؟ عمر پاک نے فرمایا بیلیو میں باندا گیا وہاں میرا نفس اندر آکڑن لگ پیا ہوئے, چھالا مارن لگ پیا ہوئے, میرے اندر جناب وڈیا ہی آن لگ پی ہے, جناب میرا نفس اندروں بدلن لگ پیا ہوئے, چھٹو اینوں پرا تے موڑا میرا گھوڑا لا کے آؤں. واقعی قدم خدا دی گل ایویں بن گئی آ سا کرائے دی گڈی لے کے انہیں جدو فرنٹ تے باندھنے ڈرائیور دے نال اے ساڈا وی بل پیندا ہی ہے کرائے دی موڑ وی بلا پیا مرو ہے ہی کرایہ دی تے موڑی بلا پی ہے آ گوڈا ایتھے رکھی بیٹھے تے جائیں دی ایک کروڑ دی آپ دی ہے او دا کے بن سی تا تے موڑ غریب نو ہاتھ ملا لوے تے سیف گارڈ نال دوندا ہے مخا عقل دا انا حق تے ایندا بندا دھوون دا بشوگاری تینوں ہیپاٹائٹس ای بی سی ڈی نیلا کالا پیلا گدرا رتا چٹا سارے یرکان تینوں وہ تے ٹھیک ہے نا ادے شوگر آ جناب روئی دے علاقے جانے ترے ترے مہینے بارش دا پانی او ٹوئے چ جمع رکھ دین جانوری پین دین بندے ہی پین دین نہ کوئی فلٹر نہ کوئی صاف چٹا گدلے رنگ دا پانی تے صحت نہ کوئی شوگر یہ نیسلے والا پیویں تے یلکان ہی مرو حق بندا غریب دا بجدو اے وڈے افسر صاحب نو مل پوے اے مڑ سیف گارڈ نال دووے بے بنا مینوں نہ لے پر کی کریے تے ڈنگا ہی الٹی او جھوٹے ایمان نال اساں سات سات فرج سنے نہ نوکر جاندے نہ کوٹھیاں تے کام کرن منڈے سات سات فرج فروٹن نال بھرے پن پر صاحب نو اجازت نہیں جو ایک پھل کھاوے صرف او چنیاں دی روٹی کھا سکدا فرجاں ہی رہ گئیاں پھل ہی رہ گئے سارے اس دے کے وی رب کے ہاتھ نہیں لا سکدا آ غریب جو دل لاوے کھا جاوے بول بول سبحان اللہ صدقے جاوا قدم خدا دی جنا فقر فقر دے علم حاصل کیتے سن رسول اللہ کول عمر بن خطاب نے فرمایا عبیدہ بن جراح خبردار میں سواری تے نہیں پاواں گا گدا مبارک لے آو میرے کپڑے تلاش کرو اے میں سوٹ نہیں پاواں گا ان عرض کیتے حضور اسا جناب انہاں ہیلا بنایا حضور اسا سٹ دتن پھٹ گئے جناب انہاں دی حالت کیفیت پاون دی نہیں عمر بن خطاب نے فرمایا عبیدہ بن جراح تلاش کر میں بیٹھا وا جنا تکر کپڑے ملنے نہیں عمر اگے جانا ہی نہیں انہاں تلاش کیتے انہاں جناب سیتے سی کہ عمر بن خطاب اوہی ٹاکیاں والے یار دی جو وصیت سی ورقائل قمیص عمر ٹاکیاں ورگ لگے کپڑے پاوے عمر مڑ پارا دیتا ہے جگری یار علی دی جو وصیت سی مڑ میرے پاک عمر انج پارا دیتا ہے پاوے ملک شام فتح ہویا کھلاوے اوہی پرانا لباس پا کے عبیدہ بن جراح نو سجیا فرمایا سن جڑی نسبت تینوں رسول اللہ نال اج اگر اس دا پاس عمر نو نہ ہوندا لحاظ نہ ہوندا جڑا کم تو اج عمر تو کرا یعنی گھوڑے تے بٹھایا تے کپڑے پوانی میں اندی سزا تینوں کی دینی تھی میں ایتھے لمما پا کے تے میں تینوں ہاتھ نال کوڑے مارنے سن واہ بیٹا بن جرا تینوں خبر نہیں سانو جڑی عزت تے شان ملی ہے کپڑا سواری نال نہیں ملی جڑی عزت تے شان عمر نو ملی ہے محمد اسلام نال ملی ہائے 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 بول تا جا یار صدقے جاوا قدم خدا دی توجہ فرماوی علی پاک عرض پکر دن سامنے کھلن اے عمر تاکیاں والا کپڑا پاویں وقف نالا اپنی جتی ہاتھ نال گنڈ لویں باویں بادشاہ بنیا بیٹھا ویں عمر ہاتھ نال گڈ لویں رسول اللہ وی ہاتھ نال گڈ لیندے سن اے عمر تو وی گڈ لویں جناب ہن پہلی نصیحت اپنا جناب قدم خدا دی امید چھوٹی رکھی بھوک رکھ کے کھاویں جناب اپنا تہ بند گٹیاں تو تے رکھی تاکیاں والا لباس پاویں عمر اپنی جتی ہاتھ نال گڈ لویں انج دے کام جدو عمر تو کر لوے گا مولا علی نے فرمایا تل حق بہما اے عمر جیندیا محمد پاک تے ابو بکر نال مل جاویں گا ہائے ہائے صدقے جاواں تیسری روایت پیش کرن لگا وے حضرت سیدنا امام جعفر صادق
ਇਹ ਵੀ ਸੈਯਦ ਨੇ ਇਮਾਮ ਬਾਕਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਇਮਾਮ ਬਾਕਰ ਇਮਾਮ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਬਿਮਾਰ ਕਰਬਲਾ ਦਾ ਪੁੱਤਰ ਇਮਾਮ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ लड़ी आले बैद दी जुड़ी खली आई लड़ी आले बैद दी जुड़ी खली आई इमाम जाफर सादिक अपने बाप इमाम बाकर तो रिवायत कर दे मैं अपनी गल नहीं करन लगा शरीयत दे इमाम दी किताब ते नाले अरबी पढ़ पढ़ के सैयद पाक दा नाम तेरे सामने पिया लेना वा इत्थे आवाज दा चक्कर नहीं इत्थे ते गवाही इमाम जाफर सादिक दी आ गई है आप इमाम बाकर अपने बाप तो रिवायत कर दे लम्मा तो ऐना उमर रदी अल्लाह तआला अनहु बासा इला हलकत मिन اهل بدر يجلسون بين القبر والمنبر يقول لكم انشدكم بالله اكان هذا انرضا منكم فتلقى القوم فقال علي عليه السلام اللهم لا وددنا عنا زدنا في عمرك من اعمارنا جدو مجوسی مجوسی غلام نے خنجر ماریا عمر پاک سرکار نو خنجر وجیا وے اپ رسول اللہ دی مسجد مبارک دے اندر ڈگ پے سن میں روایت دا جناب ترجمہ جناب نو پیش کرن لگا وا عمر ڈگ پے زمین تے आपने बदर वाले सहाबा नु बुलाया जिन्हें जाके जंगे बदर लड़ी थी कई शहीद हो गए कई वापस आए कई नु वफात हो गई कई जड़े बच गए सन ओ आले बदर उन्हें नु पाक उमर ने बुलाया उन्हें दे अंदर मौला अली भी आए सन आपने आले बदर नु बुला के जनाब रसूलुल्लाह दी कबर मुबारक ते मिंबर मुबारक दे दरमियान वाली थां मुबारक ते बिठाया आपने उन्हें नु फरमाया उमर बिन खत्ताब ने फरमाया ओ बदरियो मैं तुहानू अल्लाह दी कसम देना बोलो मरे इंज कीता ते उंज कीता ते इंज कीता ते उंज कीता वाह वाह यार उमर पाक ने फरमाया मैं तुहानू अल्लाह दी कसम देना يقول لكم عمر انشدكم بالله اكان هذا عن رضا منكم فرمایا جڑا کچھ میں عمر نال ہویا پیا میں زمین تے ڈگیا پیا جان والا زخمی ہاں اے بدریو تساں جو کچھ میرے نال ہویا اس کام تے راضی ہو میں عمر نال ٹھیک ہویا उमर टुर जाए मर जाए जख्मी हालत से ठीक हो जाए तो उमर कसम पाई है अल्लाह दी हुन बदरी साहबा चुप बैठे भी की दसीए मौला अली बोल पाए जी बोलो तो सही मौला अली बोले ते इंज बोले उन्हें सारे आंदे तरफ होना वकील बन के बोले ते उन्हें दी बोली मौला अली बोले आपने अर्द की ते उमर फकाल अली अलैह सलाम अल्लाहुम्मा ला वज़िदना अन्ना ज़िदना आय अल्लाह नहीं साड़ी तमन्ना उमर नहीं कि तू टुर जावे तू जख्मी होया पिया ते आसा इस गल ते राजी नहीं मैं अली दी ते ए तमन्ना है अन्ना दिदना फी उमर का मिन आमारना ए उमर मेरी ते ख्वाहिश है कि अली दी जिंदगी भी उमर तैनू लग जावे हाय हाय आ मौला अली दसिया जिगरी यार होवन दा सबूत दिता बदरी चुप सन मौला अली बोले फरमाया नहीं नहीं उमरी मैं अली दी ते ए तलब ख्वाहिश इरादा तमन्ना रखना वहां काश उमर तू दुनिया तू ना जावे तेरी था ते अली टुर जावे सदके जावा उस मुहब्बत दी निशानी है जिनू अल्लाह कुरान च बयान फरमाया ए सहाबा दी शान है जुबान हल बैठ दी गल्ला बड़िया बतेरिया एक करके मैं दूसरा पासा खोलन लगा वहां हजरत सैयदना इमाम जाफिर सादिक इमाम जैनुल आबदीन दे पोते बीमार सन इमाम सालिम बिन अभी हफ्सा फरमाते ने मैं उन्हां दी आयादत वास्ते गया उन्हां नूं पुछण वास्ते गया वहां आप बिस्तर मुबारक ते पै सन चार पाई शरीफ ते पै सन आए सन बीमार उन्हां जदों मैनूं वेख्या इमाम सालिम बिन हफ्सा फरमाते ने उन्हां जदों मैनूं वेख्या वे उन्हां उच्ची उच्ची लफ्ज़ां दे नाल अल्लाह दी बारगाह दे अंदर दुआ मंगी अल्लाहुम्मा इन्नी उहिब्बु अबा बकर व उमर व अतवल्लाहुमा
ہاں اے اللہ میں ابو بکر تے عمر دے نال محبت کرنا وا خالی محبت نہیں میں انہاں دوواں دے نال دوستی رکھنا و ان کان فی نفس غیر حالہ اے اللہ در اس گل دے علاوہ امام جعفر صادق دے دل دے اندر کوئی اور گل ہووے ابو بکر دی محبت بھی ہے عمر دی محبت بھی ہے انہاں دوواں دے نال دوستی بھی ہے اے گل میرے دل دے اندر ہے اگر اس گل دے علاوہ کوئی اور گل امام با امام جعفر صادق دے دل دے اندر ہوئے فلا تنالونی شفاعت محمد مینوں محمد پاک دی شفاعت نصیب نہ ہوئے بستر مر گئے دنیا تو جان لین موت قریب ہے تے دعا پہ منگ دین اللہ میں ابو بکر نال محبت رکھنا عمر نال ابو بکر عمر نال پیار رکھ اس گل دے علاوہ کوئی ہور گل ہوے نا تے نانے محمد دی شفاعت نصیب نہ ہو سبحان اللہ سبحان اللہ کے ایمان نال گل ہی ہے اساں تے اگر انہاں دے درمیان کوئی ماسا جیا بھی کوئی لڑائی والی سمت اگر ذہن وچ سوچئے بھی صحیح نہ تے قرآن غلط بندا ہے کر شرا قرآن فرمایا محبت والے تو دشمنی تے ثابت کر ہن ایک گل صدیق اکبر تے علی دی سنا دیاں جڑے تھکے پائے سبحان اللہ زندہ زندہ ہو کے آخو یار زبان آواز دا کفارا دیو جڑے ٹھٹھر چ بہ کے سیٹیاں مار دے رہے ہو کرو کفارا توجہ ہے بھائی جیندیا گج کے بولو سبحان صدقے جاواں قدم خدا دی اے روایت السوائے کے محرقہ دے اندر امام ابن حجر حتمی مکی شافعی سرکار دی محدث ابن برد حوالے دے نال رسول اللہ دے وصال مبارک تو بعد 6 دن گزر گئے نے ہر رسول اللہ دا یار پریشان ہے بھائی جنہ تک رسول اللہ نو ویندے نہیں سن قرار انہاں نو آوندا نہیں سی انہاں دا دل نہ گھر نہ لگدا نہ بیوی نہ لگدا نہ بالا نہ لگدا او ہر وقت بے قرار رہندے سن جدوں محبوب خدا دی دید ہونی انہاں نو بے قرار دلاں قرار مل جانا اج رسول اللہ دا وصال ظاہری مبارک ہو گیا وے 6 دن گزرن ہر صحابی بسمل وانگو تڑپ رہا وے ابو بکر بے قرار ہویا گھر مبارک چھڈیا رسول اللہ دے دربار مبارک دے ارادے مبارک نال چل پئے نے رستے دے اندر مولا علی وی آ گئے ملاقات ہو گئی صدیق اکبر نے فرمایا اے علی کدے پیا جانا ہے آپ نے عرض کیتے ابو بکر میں رسول اللہ دے دربار وال پیا جانا ابو بکر تو کدے پیا جانا ہے آپ نے فرمایا میں بھی رسول اللہ دے دربار وال پیا جانا ہن محبت تے ادب تے غیرت ویکھ مولا علی نے فرمایا سنا چھڈا مولا علی نے فرمایا قال علی سونے مولا علی نے فرمایا ابو بکر ما کن تو لے ابو بکر تسا اگے چلو میں علی تواڈے مگر مگر چلاں گا تو رسول اللہ دا خلیفہ ہے اگے چل میں علی تیرے پیچھے چلاں گا مولا علی فرماندے ہیں جدوں صدیق اکبر پاک سرکار دی بیعت وچ نہ کوئی صحابہ سوچتے کھڑے سن کوئی جناب سوڑا دل تے کوئی پیچھا مولا علی فرماندے ہیں سارا نالو پہلو آ کے نہ میں صدیق اکبر دے ہاتھ تے آتے ڈرتے رکھا واہ واہ یار چنگی بہادری مولا علی دی بیان کرنا ڈرتے رکھی کھل تقوی کیتے واہ واہ یار تکیا پیا کردے سن تے ڈر ڈرے کھڑے سن تے سارا قدم خدا دی ادے جدے ویکھے گا توہین ہی توہین ہے ادے ویکھے گا تے شان شان ہے تے عظمت عظمت آ ایک داڑی والا ایک چھوٹی داڑی والا نیندر کر دے بیٹھے جاگ جا قال علی تقدم یا خلیفۃ رسول اللہ
خلیفہ ابو بکر تو ساگے چلو میں تو اڈے مگر مگر چلنا گا صدیق اکبر نے فرما نہیں نہیں علی ما کون تو لیا تقدم رجولا سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقولو فیہ علی منی کمان دلت میں ربی اے علی میں اس بندے دیکھے کی میں چلنا جی دے بارے میں خود رسول اللہ تو سنے آوے محبوب خدا نے فرمایا علی دا مرتبہ میرے اگے ایویں میں جی میں میرا مرتبہ رب دی بارگاہ دے اندر کی مطلب ابو بکر نے فرمایا رسول اللہ نے فرمایا علی جی میں میں اللہ دا محبوبا علی میرا محبوب ہے میں اگے نہیں چل سکتا قدم خدا دے ابو بکر فرما دین تسا چلو علی فرما دین تسا چلو ان دی محبت دی مثال کو جگ زمانے دے اندر وکھا سکتا نہیں کوئی وکھا سکتا نہیں ہن ایک روایت پاک عمر دی سناوا آپ امیر المومنین سن دو بدوی عربی سن انہاں دا کو پنڈ دے آد دے اندر رہن والے سن جھیڑا بن گیا انہاں دا فساد بن گیا آپس دے اندر کو جھگڑا جھیڑا بن گیا امیر المومنین عمر دی بارگاہ دے اندر جھیڑا بناون واسطے فیصلہ کراون واسطے تشریف لے کے آ گئے عمر بن خطاب نے انہاں دوواں نوں فرمایا مولا علی بیٹھے جی انہاں نوں فیصلہ انہاں تو فیصلہ کرا لو انہاں دو بدویاں دے وچوں جڑے پینڈو دی آد دے اندر رہن والے سن انہاں عمر دا نام سنیا سی مولا علی دا شان مقام مرتبہ جان دے نہیں سن انہاں وچوں ایک بندہ کہن لگا آ علی ساڈا فیصلہ کر سی بس انی گل کیتی رسول اللہ دا یار عمر اٹھ پیا وے فواصب الیہ عمر جویں شیر اپنے شکار تے جھپٹ ماردا سکنٹ وانگو اڈ پے جناب زخما پی جانیا کوان تے عمر پاک کو نا دم کرانا سیدنا عمر پاک سرکار لعاب دہن لاون واسطے اٹھ دی کوان تے لعاب دہن جدو لاونا وے عمر پاک نو جھکنا پیندا سی جھک کے لاندے سن ایڈا قد والا بندہ پھڑیا ہویا وے واخذ بتلبیب ہی گربان پھڑے ہویا تے وٹ چاڑے ہویا تے جناب دی لتاں ہی پیا کر دین اکھا باہر آیا کھلیاں اے گل نہیں خالی جناب ایک گربان نہیں پیا پھڑیا ہویا عمر بن خطاب نے گربان بھی پھڑیا شان بھی علی دا بیان کیتی پاک عمر نے فرمایا قال ویحک ما تدری او بھیڑیا تو نے جاننا اے کون ہے علی پاک وال اشارہ فرمایا او تو نے جاننا کون ہے ہاں مولا کا و مولا کل مومن و من لم یکن مولا ہو فلا شب مومن مولا علی نے فرمایا او بھیڑیا اے تو نے جاننا اے علی تیرا مولا ہے ہر مومن دا علی مولا ہے جدا علی مولا نہیں اوتے مومن ہی نہیں اے فتوا میرے پاک عمر دا وے فتوا میرے پاک عمر دا جدا علی مولا نہیں اوتے مولا نہیں اوتے مومن ہی ہو سکدا نہیں جڑا مولا علی نو مولا علی نو مولا علی مندا نہیں عمر دے فتوے دے مطابق اوتے مومن ہی نہیں انج دی محبت شدید نبی پاک دے یاراں دے اندر سی صدقے جاوا جی بیٹھا رہوا تے جناب بڑیاں بڑیاں روایتاں ہیں میں ہن جناب واپس آواں مولا علی دا ایک فرمان چا سناواں جڑے جیندیاں موئے پائے ہونا اس ایک تے مرنا نہ اون بندے دی روح نکل جاوے ایک جیندیاں ہی مرے ہون دے انج دے بھی ہیں چل دے پھر دے ہون دن پر ہون دے موئے ہوئے اے شان سی کنا دی آل بیت اے شان کنا دی سی صحابہ دی اے ہوئی آل سنت دا ایمان بے ادب گستاخ طبقے کو سنا دو اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان آل میں جنہ سنایا نا سجے کھبے کسے بد مدبا لے پاسوں میں رائی دے دانے برابر بھی وچ اپنے مذہب وچ گل رلائی سنی دا بیان کی ٹھیک ہے ہوں مولا علی دا ایک فرمان سنا چھڈا تے شان سنی نا علی دی ہوں غیرت بھی سن علی دی اج نہ سبق رسول اللہ تو پڑھے ساڈا نبی کامل اکمل
جنہاں دی محبوب خدا تربیت کیتی ہے نا او وی کامل نے کسے پاسو رسول اللہ انہاں نوں پیچھے رہن دتا ہی نہیں ہن مولا علی دا فرمان سن مننا شان علی دی مولا علی اکثر فرماندے سن الا تستحیون الا تغارون يترك احدكم زوجته بين الرجال تنظر اليهم وينظرون اليها میرے مولا علی فرماندے سن اوئے توانو حیا نہیں ہوندی اپنی عورتاں بھی چھڑ دے جے غیر مردان غیر مرد تواڈی عورتاں ویندن تواڈیاں عورتاں غیر مردان ویندیاں نو توانو غیرت نہیں ہوندی کنا دی زبان ہے ہائے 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 معلوم ہویا ساڈا علی غیرت والا ساڈا نبی غیرت والا ساڈا رب غیرت والا مدینے دے تاجدار فرمایا اللہ غیور والرسول غیور والمؤمن غیور اللہ بھی غیرت والا رسول اللہ بھی غیرت والا مومن بھی غیرت والا ہے تا کر کے بزرگ فرمانے جدو غیرت نکل دیا نا ایمان نکل جاندا ایمان رہندا ہی نہیں اے سبق غیرت دا مولا علی پڑھایا فرمایا اپنی اورنا غیر مردل بھیج دیو غیر مرد انہاں نوں ویندے لو غیر او غیر مردل ویکھ دیو تے انہاں حیات شرم نہیں ہوندی صدقے جاواں سبق کتو پڑھے سن رسول اللہ دی دربار مبارک وچ مولا علی پڑھے سن جو پڑھیا وے او سنایا وے نبی پاک تو پڑھے سن نبی پاک کتو پڑھے سن قرآن تو پڑھے سن جی آنکھیں تے میں قرآن سناوا اے علی دی گل سنائی ہے اللہ دا قرآن سناوا میں تے اپنی گل کرا تے رسول اللہ سرکار دی حدیث میرے آقا نامدار نے فرمایا جڑا کوئی بندہ جھوٹ والی گل محمد پاک وال منسوب کر دے اودا ٹھکانہ جہنم ہے تے ساڈا تے ایمان برباد ہوے جے اساں جھوٹ بولیے تے اسلام دے خلاف بولیے مہاد اس پیسے دی خاطر نالا اساں تے نہیں بولاں گے جو بھی بولاں گے محمد دا اسلام بولاں گے مومن دے حق وچ بولاں گے مومن دا فائدہ بولنا کہ جڑا دنیا دے اندر بھی فائدہ ملے تے آخرت دے اندر قبر حشر دے اندر بھی کامیابی ملے سا او بولا کہ ہن میں غیرت والے قران دی دو چار گلاں سنا دیاں ہوواں اللہ ہونا اللہ دا قران نہیں مننا قران نو بھائی الحمدللہ مننے تے مسلم ادا بھی کر دیو او قران دا ادا بھی کر دیو اس پاسو اپنا کام ڈھلے ہولے پیچھے ادب کو نہیں کرتے مننے ہیں ادب کیویں شراب دی بوتل نقد موبائل دا آدھار دا نقد باوے گوانڈی دا بکرا چوری کرنا ٹچ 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 ہیلو اور نقد قرآن منجی دی ادار ادب علی اکبر بھی قربان اون محمد بھی قربان اپنی جان بھی مولا حسین لا دیتی اے ادب مسجد دے مگرو لگنا ہے وچ نہیں وڑنا پچھو کاند مسجد دی بس قرآن گھر پہ ہے کھول کے پڑھنا نہیں مرے اینو پاڑے آندا کے اینو ہاتھ لانا ٹی وی دے مگر چلنا جیویں کٹ ویکھی اوہ کٹ جیویں جناب کپڑا ویکھا اوہ کپڑا جیویں ٹائی جیویں پینٹ جیویں بھویں کٹنے جیویں کچ ننگی جیویں آسی او پورا کرنا قرآن نو جڑا چلنا قرآن تے عمل کو واہ بے واہ ادب علی جو ساڈا پیر باو بولیا فرمایا بے ادبا اُنا سار ادب دی اد گئے ادبا تھی وانجے ہوں
جڑے مڈ قدیم دے او یارا کھیڑے ہون اے ولی دا بولنا رب دا بولنا جڑے مڈ قدیم دے او بلیا کھیڑے ہونی او کدے نہ ہوندے رانجے جڑے ہونی اے مٹی دے بھانڈے کدے نہ ہوندے او کانجے جہ دل ادبی او نہ سکھیا باہو دوواں جہانی وانجے کر رب العالمین سانو ادب والا وچوں بناوے توجہ فرماوے میں اللہ دا قرآن پڑھن لگا وا جی دی جھلکی وہ مولا علی سانو دتی ہے میں قرآن سناواں بیبیاں دے اوتے غیرت دے سبق قرآن پڑھا گیا وے کیونکہ اسلام کامل مذہب ہے اسلام کامل مذہب ہے جامع مذہب ہے قدم خدا دی نو سجے کھبے کدے پاسوں کیڑی دی اکھ برابر لوان دی ضرورت نہیں اسلام ہر مسلمان نو جمدیا تو لے کے حشر تک ہر حکم قرآن اندر جناب حکومت چلاون دا ول وی ہے لباس دا وی ہے ہر سبق غیرت دا پیا وے انہاں وچ چند سبق میں جناب نو قرآن دے سناوا ہن بی بی نو حکم آیا وے یغد مردان نو حکم آیا تے بی بی نو وی آیا کس گل دا سنا چھدا مردان نو آیا یغد دنا من نبسار ہن نظر ہیٹھا کر کے رکھو بی بی نو آیا تساں وی نظر اپنی نیویاں کر کے رکھو ہیٹھا ویکھو ہن اے دا نفع وی بیان کرا تے نقصان وی بیان کر کر دے قدم خدا دی کر کے آنا مولا دا حکم آیا وے مرد نظرہ تھلے رکھن بی بیاں بھی نظرہ تھلے رکھن ایک حکم کا دے قرآن آپ مسلمان ہیں قرآن نو من الحمد للہ کے والناس تک جتنے احکام اللہ تعالیٰ دے کلام قرآن مجید ہیں نا سارے احکامات دا جڑا کافر ہے نا او دشمن ہے اور جتنے حکم کافر دے نا اسلام دشمن ہے مقدے مقاواں کفر اسلام دا دشمن ہے اسلام کفر دا دشمن کیڑی دی اکھ برابر بھی کوئی حکم اسلام دا اونوں کافر پسند نہیں کرتا اور کیڑی دی اکھ برابر کفر دا حکم ہے اسلام پسند نہیں کرتا اون دا دشمن ہے اون دا دشمن ٹھیک ہے بولتے صحیح ہے کافر نماز دا سجن ہے دشمن ہے داڑی دا پاگ دا غیرت دا ہن ویکھے اگا ہن اللہ تعالی کیونکہ مومن دا رب دوست رب مومن دی اے اٹھا دیو انا للہ و امیا کونی خیر ہوں حق تو یہ بنتا ہے بھی میں آکھاں کھلو جا باقی جیڑی تقریر ہے کھلو تو ہوں حق کیویں بنتا ہے چلو معافی ہوں نہ سمے نہ تو مڑ تو سارے بیٹھے ہو تو کلا ہی میں کلے آنگو کھلاؤ سا ہوں نہ نہیں سمجھتا ہی نہیں اچھا ہوں بی بی ویکھے زمین ال تھلے تے مرد ویکھے زمین ال تھلے اے حکم قرآن دا ہن کافر دا ہے اے دے خلاف کافراں دے بیبیاں مرداں نو ویکھن چاہ تے اکھیں تے مرد بیبیاں ال ویکھن کیوں ہن او دا نقصان کیوں ہے بھائی عورت جدو غیر مرد ال ویکھ سی نا تے غیر مرد عورت ال ویکھ سی اکھ جدو وجنی دل خراب ہونا
دل خراب ہونا ہے شیطان حملہ کرنا ہے اگلا راہ بھی کھامنا ہے اچھی برادری ادو جناب تھلے برادری او بی بی این دے مگر جناب اتھے دارالامان دارالامان اچ مڑ عزت جناب کچہری رلسی تے مڑ برادری اچ بھی اکھاں تھلے دی پگ دا شملہ بھی تھلے عزت دا بھی نقصان اخبار چھپسی تے جناب ہر پاسے جناب دی بےزتی ہو سی تے جناب دے پیسے دا زیان تے کچہری کھاسی تے تھانا کھاسی تے پولیس کھاسی یہ نقصان ہوں اللہ ساڈا دوست رب فرمایا آساں ویکھن ہی نہیں دیندے آ رب العالمین فرمایا آساں ویکھن دیندے ہی نہیں خبردار مرد نہ ویکھن بیبیا نہ ویکھن اے بھی نگاہ تھلے رکھن وہ بھی تھلے رکھنے دا فائدہ کیوں نہ نہ بیبی ویکھے گی نہ مرد ویکھے گا نہ جناب نظر نال نظر وجنی ہے نہ دل خراب ہونا نہ عزت دا نقصان ہونا نہ پیسے دا دھیان ہونا نہ کچہری کچہری گل ہونی ہے نہ گلی گلی نہ بازار بازار نہ جناب اشتہار چھپن گے نہ اخبار چھپن گے مومن دی عزت بچ جاوے گی اللہ دا قرآن لئی صدقے جاون رب سونا بچاونا چاہندا ہے کافر برباد کرنا چاہندا او دوست اے دشمن جیڑا ساڈے رب دا دشمن ہے او ساڈا بھی دشمن ہے ہن رب ساڈا دوست ہے بھلائی کردا ہے کافر ساڈا دشمن ہے او تباہی کردا ہے جے کافر دے مگر چلاں گے ساڈی تباہی ہے دنیا دا جہان بھی برباد ہے آخرت دا جہان بھی برباد ہے قبر دا جہان بھی برباد ہے جے اسا رب دے مگر چلاں گے اے جہان بھی آباد ہے آخرت دا جہان بھی آباد ہے صدقے جاون اگلا حکم قرآن دا سناوا قرآن دا سناوا واہ وہ ربا ایسا غیرت دا پردہ رب سونے پایا ہے خیر خواہی دیا مثال ہی قائم کر چھڑیاں نے ہن بی بی دے بولن دا جے دوار آیا ایتھے وی رب سونے قرآن دی پابندی چلائیے قائد قرآن دی آ گئی ہے میں حکم قرآن دا پڑھن لگا وا آیت قرآن دی پڑھ کے سناوا گا اے ناکھی مولی اپنی گلا کر گیا اپنی کر گیا وا نہ اسی قرآن دی گل ہوئی جندے تے مولا حسین بہادر دے گیا تیرے واسطے بھی کامل رہنما آوے میرے واسطے بھی کامل رہنما آوے اللہ دا قرآن آئے اس بی بی واسطے آیا ہے جڑی پردے دار بی بی ہے گھر دی چار دیواری دی اندر محفوظ بیٹھی ذرا توجہ فرماوے ہے محفوظ بیٹھی بھی چار دیواری دی اندر ہے پردہ بھی قائم کر پردہ بھی قائم ہے پردے دار بی بی ہے گھر دے اندر بیٹھی ہے گھر دا بندہ نہیں کم کاج ٹر گیا وے باہر مزدوری کرن ٹر گیا وے بی بی تن تنہا بیٹھی ہے بارو غیر مرد آیا غیر مرد آیا او چھڈ پیا مار دے بشیر نذیر خبیر اللہ یار خدا بخش میں ملنا کتھوں جلدی آؤ ہن بی بی تنہا وے او بارو کھلا ہے ہن رب العالمین فرمایا اینو جواب دے جے نہیں دے گی اے کھڑا رہے گا جے تیرے دروازے تے کھڑا رہے گا لگدا ٹپدا پتہ نہیں خبرے کی سوچے گا ہن رب العالمین فرمایا جواب دے ستر ہزار فیصد تے قرآن نہیں پڑھتا مرن جیڑا تینو دین دا پیو تا بارو کھلا تو کیویں بیچ واڑ کے توجہ ہے کہ نہیں بدور کو فرمان دین خدا جب دین لیتا اکل ہی چین لے اپنی اکل ہی موئی پئی ہن بندہ کھلا ہے غیر کتھے باہر ہڈ مار دا کھلا ہن اللہ فرمایا چھتی نو جواب دے دینا کیویں ہوئے ہوئے انوان دین خیر خائی یار کول کنا تے جلب تے سہی ساڈے رب تو وڈا دوست کیڑا ہے چلا اے در لڑ چھڑ کے کتھے جا مرسے اندر بھی بیئے اللہ تعالیٰ طریقہ پہ دستا ہے انو جواب دے آخر جو تو جواب دینا ہی بولیں گی تو جواب ہونا ہے تو جواب دینا ہے نا او انج نہیں بھئی جواب دینے چھنا نرم نہیں بولنا مٹھا کولا کولا
بھائی اٹھا داڑی والا بیلی میرا میں رات ہی گل کی بھائی جڑا نا عارف تو آئی آئی یہ سمن والے پتہ نہیں دن انہوں نے سمجھے کی کر دیں ادھر پر کو نہیں سمجھے لودرا جاؤ اگے جاؤ ادھر ادھر ائی کوئی لاندے والے جاگ دے تے چڑھدے والے یہ سمجھ پتہ نہیں رولا کی ہے ایتھے ایتھے کوئی بھانگ بھونگ تے نال کو نہیں با موڑا سارو سورا ہو جان اے اللہ فرما رہے ہیں بھئی کولا نہ بولنے کیوں جدو تو اے دنال بولنے کی نا نرم کولا فطرت ہے جدو بندہ آج بھی ادمال ہو سویرے سڑک تے کوئی بی بی تو آڈے نال بولنے نا مٹھا مٹھا تے کولا تو آڈا دل کھچی جے گا خیالات اٹھن گے بڑے بڑے یار بی بی بڑا نرم بول رہی ہے یار بڑا مٹھا بول رہی ہے وہ شیطان اتے حملہ تے وہ نال اگے اللہ فرمایا تو نرم نہ بول بی بی کھلی کتھے جیڑا رب مرو گھر دے وچ پردے چ نرم نہیں بولن دیندا او دفتر چ کیویں بولن دے او رب کیویں آکھن دے سی سر سر نا میں نے رات آپ کا انتظار کیا آپ تو کافی پر بھی نہیں آئے سر دیکھو میں کیسی لگ رہی ہوں سر سر قدم خدا دی رب نہیں بولن دینا رب دا قرآن اترا میں لفظ پڑھا گا عربی عبارت پڑھا گا اللہ دا قرآن پڑھا گا جس تے ایک لفظ پڑھن تے تین کیا مل دیا نہیں اللہ دا قرآن سناوا گا قرآن حق کے سادہ نبی حق کے علی بھی بر حق کے عمر بھی بر حق کے حسن حسین بھی بر حق کے سادہ غوث بھی بر حق کے میرے علی بھی بر حق کے میں رب دا قرآن سناوا گا بی بی نو حکم آیا نرم نہ بولی میٹھا نہ بولی غیر مرد شیطان حملہ وار ہو جاوے تو بھی تنہا او بھی تنہا جے نرم بولی ہو سکتا ہے تیری نرمی دا فائدہ اٹھا کے کسی گناہ ول ٹر جاوے نا اللہ دا قرآن آیا رب پیا فرماندا بول بول پر بولی کیویں لا تخدا نہ بالقول اللہ فرمایا زبان دا لہجہ نال سخت رکھ رکھ تو کے بول تند خوئی دے نال بول جدو تو بولے گی اے باہر سنے گا بھائی یار بی بی تے بڑے غصے والی ہے تے بڑا سخت بولن والی ہے جدو آواز تیری غصے والی جاوے گی او دے ذہن دے خیالات بدل جاون گے جکی چاوے گا جٹی چاوے گا تے بج جا اوتے بی بی کھلی ہووے تے تسی صرف راہ ہی پوچھو بی بی اے اسی جانا ہے اس پنڈ نو تے او اگوں تو نہ تینوں خیر ہے تیرے نال کی ہونا ہے تو آکھے گا ہوئی کولا بولے سے تے نیڑے ہو بی بی کولا کولا بولے سی تے مرد کراڑا بولے سی تے رب فرمایا بی بی تیرا بندہ گھر کونی ہائے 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 گھر بندہ کونی کلی کلی بارو غیر آیا کھلا شیطان دے عمل دے تک بندہ لا تخدان بالقول تو زبان دا لا جا سخت رکھ تاکہ جاوے تر عزت بچ جاوے اکھان دے واسطے بھی حکم بی بی مرد تے کدہ اترا ہے زبان تے بھی پیر دا بھی سنا ما اے اسلام ہے صدقے جاوا ہن پردے دا حکم جو آیا پیراں دا سن او بی بی گھر دے اندر پردے دار ہے نہ سرکاری نہ بداری نہ آواری گھر دے اندر رہن والی بی بی پردے کرن والی بی بی ہے باہر جان والی نہیں گھر دے اندر چل پھل رہی ہے اللہ دا قرآن اتر پیا وے
لا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن اللہ دا قرآن آیا رب فرمایا ویکھ تے رب سونے دی غیرت دا اندازہ لگا ساڈے واسطے رب سونا ساڈی عزت دی خاطر کی پیا غیرت کردا ہے قرآن آیا رب العالمین فرمایا بی بی نو خبردار اپنا پیر زمین تے سخت نہ مار سخت مار کے نہ چل جڑا خفیہ خفیہ زیور پا کے پھرنی ہے ہو سکتا ہے تو زمین تے پیر زور نال مارے ان دی جناب زیور دی آواز چھنکار اڑ کے باہر جا کے بلار دے مر جاوے غیر مرد دے کنے آ جاوے اللہ فرما سانو اے گوارا نہیں تو پیر گھر وچ وی آؤ لے رکھ کی سنایا اے ہن جتنی گلاں قرآن کیتی ہیں اگر مومن عمل کرے فائدہ نقصان عزت بچسی غیرت محفوظ راش سی ہن کافر کیونکہ انہاں کماں دے خلاف ہے اللہ دے حکماں دا دشمن ہے رب جو کافر دے حکماں دا دشمن ہے قدم خدا دا ہر کام وچ رب سونا انہاں دے خلاف چلان ہن کافر آکھو ساکھا جی اے مسلمان رائے پردے تے تے بی بیاں دے گھر با پردہ تے انہاں دی آواز تے زیور تے ساری پابندی حکم مان کے گھر بیٹھے رہے تے انج دیاں بی بیاں زمانے دے غوث صلاح الدین ایوبی محمد بن قاسم تاریخ کو پڑی بیٹھے آخر ان جیس بی بی عمر بن عبدالعزیز جیسا حاکم اسلام دا فقیر امت مسلمان نو پیش کیتا ہے اوک بازار جاون والی جا زمانے دا غوث پیش کیتا امت مسلمان نو او ایویں دی بی بی سی نا انہاں دی زندگی تقوی زہد ورا عبادت ریاضت خدا خوفی انہاں دی تہجد گزاری قرآن دی تلاوت دی جناب انہاں دے قصے سن تیرے رونگٹے کھڑے ہو جاون بھائی وہ بیبیاں کی سن قدم خدا دی تے جناب سویر نہ لسی وی جناب چاٹے چ پا کے انہاں رڑکنا نا تے تند کھچنی ہے ہون دے تے وی اللہ دی ضرب مار ہاں پر کی کریے اساں تے لگ گئی بٹن تے گئے گر تے کام ہون ادو ہی بٹن تے آیا کھلائی سنی نہیں کھلائی آرو پارو دن دا آڑو ہے بٹون کاکھ نیرانہ کھولا ہو جاسی بٹون ماں کا اور ترقی کار بٹون اور مرو آپ ترقی کارتے رون دے ہو راتی نیندر نیم دی بٹون لگ گئے ہو بٹن دے اللہ رڑی کرتی اچاک سبحان اللہ ہن کافر چاند ہے بے روح زمین تے مسلمان دیاں عورتاں اے بے پرداؤں میں اے جناب غیر مردیں چ رلن ویکھن پھرن جو کرن کرن اسلام چاند ہے بے مسلمان دیا بی بیاں پردے چ بے جامن نہ غیر ال ویکھن نہ انہ دے پیر دے زیور دی آواز بے روے تے نہ انہ دی زبان دی کو نرمی غیر تک پہنچے ہن اسلام ای چاند ہے کفر اے اسلام دی پسند دے او تو سا ادے ہو کے تہاڈی پسند کی چٹا دس دیو اج میں جی میں کوڑ نہیں نہ مار دا تو سہی نہ مارو ہن پسند دو وین ایک اسلام دی کفر دی کفر اندا ہے بھائی بی بی اکھاں چ اکھاں وی پاوے تے آ کے سر سر ملاتے کیوں نہیں سر میں نے آپ کو دعوت دی تھی آپ قبول کیوں نہیں کرتے سر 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 جہاز اڑاوے کرکٹ کھیڈے چھکے مارے چوکے مارے فٹ بال ایتھے کچھا ایتھے دھینا سر ننگا وال کھلے برا تھا پیا مارے ویل ڈن میری بٹیاں نے میری بہن نے جھکا لگا دیا امریکہ نے تمغہ دے دیا ہن کافر آتا ہے اے پسند کافر دی ہوئی غوث پاک دی اما وانگو پردے دار بی بی ہوئے اے پسند اللہ دے اسلام
ہن تیری پسند کیڑی ہے؟ ادے سلام سونا امام قرآن رب دے کایا لایا ہے محمد عربی دے رہے ساڈے تک آیا نا تے ہن ایمان نال دسو آپاں بحثیت مسلمان ہون دے ساڈے قرآن دے جی کسے چوک گلی بازار وچ کوئی خلاف کر رہا ہے اسا ان دے نال کھلوسوں کیوں دے نال؟ اولا حسین بھی قرآن نال کھلوتا ہے مرو تے ایمان نال اسا جتھے بیان کرنے آئے دسنے یار کفر دا ماحول ہے کفر دا نظام ہے کفر دی وبا تھاں تھاں تے مسلماناں دی بیبیاں اج تاں کر کے جا تساں کچہری دے اندر پڑھو نا کیس تے 98% اے بیبیاں دے کیس گئے پن کوئی مرد دے اتے جناب کیس خرچے دا کوئی پیٹی دا کوئی بسترے دا کوئی ماں پیو تے کیس دارالامان گئی کھلیے کوئی ظلم دا کوئی زیادتی دا ایمان نال دس اے راہ کیں وکھایا اسلام تے بہایا کجا ہے ہن کافر پردے لاونا چاہندا ہے تے اسلام پردے پواونا چاہندا ہے تو سا کیڑے پاسے ہو؟ ہاں اسا اسلام والے پاسے رلاں گے کیونکہ ساڈا مذہب نال ایدے اندر ساڈی قدم خدا دی کر کے آنا ساڈی ساڈا فائدہ ہونا ہی دوواں جاننا دا فائدہ ہونا ہی ہن تاں کر کے کافر زور لائی ہوندا واندا مسلمان دی بی بی دفتر آوے بدار آوے کاروبار آوے تن تنہا آوے جتے پھردی رہے جاندی رہے جاندی رہے اسلام فرماندا ساڈا اللہ فرماؤندا بھاوے کعبے دا حج فرض ہو گیا پر کلی کعبے وی نہ آوے نہ آوے نہ آوے نہ آوے بھاوے آج فاروے نہ آوے کیونکہ سانو مومن دی عزت مطلوب ہے صدق جاوا قدم خدا دی آ میں اوناں بیبیاں دی گل سناوا جنہاں جناب اللہ رسول دے حکماں تے پارا دتا ہے جنہاں دے دن رات پردے غیرت شرم حیا دے اندر گزرا دی عمر بن عبدالعزیز دی اما مبارک دا حال دسا وا بزرگ فرماندے نے تمے دی او جڑ کوڑی ہوندی اثر ہوندا وچ او جے دھی ازام محمدی او جے پت دھیا صدقے جاوا عمر بن عبدالعزیز جڑا بادشاہی نظام سنبھالا وے ایک روپیہ تک تن تے خرچ نہیں کیتا حکومت دا کام جدوں بہ کے رات نوں کنڈا مار کے لکھ دے سن سامنے جڑا دیوا بلدا سی او دے اندر حکومت دے جڑا پیسے دا تیل بل رہیا وے حکومت دا کام پہ لکھ دین آپ دا ذاتی کام جدوں لکھنا ہوندا سی اس دیوے نوں پھوک مار چھڈ دے سن نال جڑا دیوا پیا وے جی دے اندر تیل اپنے پیسوں دا وے اونوں بال نہ تے جناب کام لکھنا اپنا ذاتی دیوا تک تیل تک حکومت دا استعمال نہیں پہ کر دے کوئی ویکھن والا نہیں کنڈی بند جنہ دا ایمان سی کوئی ویکھے نہ ویکھے رب تے ویکھن والا ہی اونا حکومت دا ذات تے روپیہ خرچ نہیں کیتا اج دا فقیر حاکم اسلام امت نو پیش کرن والی بی بی دا حال سناوا سیدنا فاروق اعظم دی بادشاہی دا زمانہ سی آپ گلیاں بازار دے اندر پارا دیندے سن رعایا سوندی سی عمر پارے دار ہوندا سی حالانکہ حق بندا سی جناب دے نوکر ویا سن فوجی ویا سن غلام ویا سن کسے نو آندے تو اس بازار کسے نو آندے اس بازار کسے نو آندے اس بازار میں سو رہا وا نال نوکر سوندے سن حاکم جاگدا سی عمر بن خطاب فرماندے نے قرات میں رسول اللہ دی مدینے دی بازار دے اندر چل رہا وا ایک بی بی دے گھر دے سامنے عمر دے گزر ہون لگا وے ماں تھی دا مکالمہ چل رہا سی گفتگو چل رہی سی مطلب کی سی عمر باہر کھڑے ہو گئے آوازاں سنیا پر یار کوئی ہو سکتا ہے کوئی جناب پریشانی ہوئے کوئی مریض ہوئے حاجت مند ہوئے میں پہنچاں گا تو جناب خدمت کراں گا ثواب ہونا ہے عمر ثواب دی نیت نال رات جاگدا سی عمر پاک سرکار کن لا کے سنیا وے ماں دودھ دے اندر پانی رلاونا چاہندی ہے ہاتھ پہ پھڑ دیے اما خبردار دودھ وچ پانی نہ رلاویے حلال ہے پانی ملا کے نو اپنے واسطے حرام نہ کری نال ساڈا بادشاہ عمر اسلام دا نظام خبر ہو گئی صدا دے وے گا ہن ماں کہن لگی نہیں دھی اے عمر اپنے محل بیٹھا اونوں کی پتہ ماں کی پہ کرنی ہے عمر کوئی ویکھدا وے او دھی کہن لگی نہیں ماں جے عمر نہیں ویکھدا مڑ عمر دا رب تے پیا ویکھدا اے دھی گل انج دی کیتی ماں رک گئی اے اے
چشتے. اللہ اکبر. توجہ ہے بھائی, گل ہوے نا تکڑی تے حق سچ دی, اے مڑ بندے نو روک دیندی اگلے چ کوئی ضمیر کھلا ہو. بی دی گل کیتی ماں رک گئی. عمر بن خطاب بارو سنیا تے فرمایا بھال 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 بھال, سات اٹھ سال دی عمر, فرمایا انج دی تقوی پرہیزگاری. عمر بن خطاب واپس گئے, سویر اذان ہوئی, عمر پاک سرکار نماز پڑھا کے پتراں نوں سڈیا, فرمایا بے توانڈے چوں کیڑا رشتہ کرے گا. آپ دے پتراں چوں حضرت عاصم پاک عرض کیتے, حضور میں ویاہ کرنا ہے. آپ نے نا اس بچی دا رشتہ بھیجا اپنے پتر واسطے, طلب کیتا تے جدو بچی بالغ ہو گئی نا, عمر بن خطاب دے پتر حضرت عاصم دا ویاہ ہویا. اس بچی چوں نا اگوں پھر بچی پیدا ہوئی, اندے چ عمر بن عبدالعزیز پیدا. ہن تو دس کافر چاہے گا بھائی بی بی انج پردے چھپے لکے بس ہے, تاں کر کے فقیرا ساڈی تیری دشمنی کونی. کہ قرآن جڑا میں پڑھا نہ ہووے میں مجرم. زمانہ جہلیت کافران دی عورتاں گلیاں بازاراں چ میں بے پردگا بناؤ شنگار کر کے بے پردہ پھر رہی ہیں. اللہ دا قرآن اترا, رب فرمایا حبیب اپنی گھر والیاں نوں حکم کر دیو, وکرنا فی بیوت کنا ولا تبرجنا تبرج الجاہلیت الاولا. خبردار زمانہ جاہلیت دی عورتاں کو بے پردہ گلیاں بازاراں دے اندر مت پھرو. اے حکم خدا دا, بیبیاں پاک تے سونے نبی پاک دے ازواج مطہرات تے آیا. مفسرین محدثین کرام فرماندن, فرمایا اس حکم مبارک دے تحت ہر مسلمان مرد دی بی بی تے پردہ اسلام واجب چ رکھے پے, پھر تو پیرا تائیں کجی وے. ہن کافر تہے لہاونا اسلام ہے, ہن طبقے زمین تے بن گئے دو, ایک رب سونے دی پسند والے پاسے تے ایک کافر دی پسند والے پاسے. آساں تاں ہیں رب والی پسند والے پاسے, جو اسلام پسند کیتا ہے ساڈی پسند ہو. ہن آساں جدوں اپنے بھراواں نوں آنے مسلماناں نوں آساں نے اوئے بھائی صاحب احمد یار خدا بخش احمد دین غلام فرید میاں, ایک کام کافراں سانوں لا دتا ہے تے آپا اے چھڑیے, آپا بھی اسلام مل. کیوں میدان معاشر جڑا ساڈے تے سایہ رحمت بننا نا, او محمد دے اسلام بن. ہن سوچن دی گل اے بھائی, ایک بی بی جی جاوے بھاوے غیر مرد کول, توجہ ہے, دفتر وچ کنڈا بند ہووے, او بھی غیر اے وی کنڈا ہی. آج تک گونگا ہی بول پو مرو کنڈا افسر اور ایڈے موبائل تیرا تے فلماں انگریزاں دی ویکھی رکھیاں. خوشبو ہی لگی ہوئی ہر ساری ہو رہی ہے. ہوں انج دی عزت دی اے نہ سمجھ غلام فرید دی, غلام فرید مسلمان ہے, ان دی دی ساڈی دی ہے. میری بیٹی غلام فرید دی بیٹی, عرب دے مسلمان دی بیٹی وہ ساڈی بیٹی, ہندوستان دے مسلمان دی دی وہ ساڈی دی ہے. اے نہ سمجھ پہ ساڈے تے ایویں گلاں کیتی ہوندا نا, روئے زمین تے جتے مسلمان ہے اور اون دی عزت اتے کوئی انج دا کوئی حرف آ رہے جنا ٹھیکرا ساڈا دل نہیں نہ تلف دا ہون دی خاطر قدم خدا دی تے ساڈی عبادت تبوت تے وجہ. آسا کو تیری عزت دا تماشا نہیں لا رہے, ہاں کافر تماشا بنا رہے. آسا چاہنے ہیں تو جگ وچ کافر دے اکھڑ تے تماشا نہ بن, تو انج بن کے وکھا
کافر آکھے جی فلاں ضلع صوبے دے اندر جے مسلمان دا گھر تے فلاں چونڈ تے کھلا انج دی بی بی جے غیر مرد کولو تری دیں مہینے دے کتنے دیں تری دیں غیر نال بائے کتے جے لاکھ روپیہ مہانہ لایا وے نا مائتے اکھے ساں پیو واسطے کھامنا حرام بولے میں کیوں آکھتا اسلام فرمایا حرام محبوب خدا تے سکے بیٹی تے باپ دا تن تلا کمرے چ بانا اسلام پسند نہیں کیتا اپنا خون بیٹی ہے بالغ باپ نو حکم اجازت نہیں جو اپنی بیٹی نال تن تنہا بند کمرے چ بیٹھے تے غیر نال بوے تے لاکھ لایا وے اسلام فرمایا ان دی اجازت نہیں ہے قدم خدا دی لعنت پا دے او کھانا کھا جند کھاون دا اسلام حکم دتا مرد کماوے او بیٹی نو کھواوے ہاں اس کھانے نالوں نہ بندہ کتا کھا لوے گناہ گھٹو سی سمجھ سی اے پلید اے حرام اے میں حرام کھا رہا تے جے دین بار ملک گھال کے تے لکھاں روپے کھا سی اکھے جی میں تے ترقی دا کھا رہا آ کی کریے اسلام دا حکم تے فقیراں دا بولنا ایک ہوندا ولی کدے رب دے خلاف نہیں بول سکدا اللہ دے ولیاں وی ایہو گل کیتی ایہی بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا میں خصوصی خطاب کرنا جڑے ایتھے میرے برا بیٹھے نوجوان اک سلامت ہاتھ سلامت پیر سلامت صحت جوانی پوری ساری دیاڑ بہ آخری گل ساری دیاڑ بہ کے ہوٹل تے بہ کے تاش کھیڈ دے دکھی آئی پہ ایویں نا او سگو آکھا نائلو آیا پہ اب بشیرو اڈو چاواں بنا پتی تیز پا دے جلدی کر موچھی وٹ دا بیٹھ سارے دیار تاش جوانی صحت آزاد سلامت سارے دیار ہوٹل تے گپاں تاش لڈو نشہ بھنگ شراب کواریاں بیٹیاں تے بہنا او غیر دے رقبے چ کرن 150 روپے دیہاڑی تے مزدوری میں دعا کرساں ایو جی پیو ہی مر جاوے بھرا ہی مر جاوے ودالے ماں جے تینوں دی بہن دی عزت قدر دا پاس ہوندا لحاظ ہوندا اسلام دا نور چانن تیرے سینے ہوندا تے دالے ماں غیران دے رقمہ تیری عزت نہ رول دی 150 روپے دیہاڑی تے منشی رقبے دے مالک دا منشی وچ کھڑا ہے تانے پیا مار دے اج کپڑے نے بدلا کے آئی اج خوشبو نے لے آندی کریم مگ گئی میں لے کے دیواں موبائل میں لے کے دیواں حتی کہ زنا تک ہوتے ہونا ثابت ہے 150 روپے تے ساڈیاں انسٹا رولن رقمہ دے اندر جا اے لعنت ای کھاونا اسلام فرمایا جیڑا مرد کما کے گھر والی نو کھواون دی طاقت نہ رکھدا اسلام فرمایا اللہ فرمایا اون دے تے شادی کرنا حرام نہ کرے نہ کرے نہ کرے اس مرد تے شادی ہے جیڑا گھر والی نو خود کما کے کھوا سکدا ہے اج ساڈیاں اس طرح جا رقباں دے اندر مزدوری کرن اے کتھے لکھا ہے 150 نوجوان سارے دیار کرکٹ تے لگا کھلا ہے ساری دیار کتاں دے گٹے بھننے چوکاں چ بیٹھے نمبر ملاونے ہیں تیاں بھن غیراں دے رقبے اینج ہولا سمجھ لیے بیٹی نو نبی پاک فرمائے بیٹی رحمت تے رحمت نال ایویں کری دے کدے رقبے چ پے رل دی کدے جج دے کول گئی کھلیے کدے صاحب کول گئی کھلیے کدے افسر کول گئی کھلیے یار اسا قرآن سنانے آ کسے نوں گال نہیں کڈ دین
کھاون نہیں دیندے میں کذالے میں کھا پر کھا غیرت او کھا جڑا تیرا اگا پوچھی وے نا ماں اسلام دے حق چا قرآن دے حق چا رب دی پسند نال میری پسند تینو میں دس دتی ہوں تیری مرضی ادھے رہو تیری مرضی ادھے رہو ادھے راسن ناکامی دو جہان دی ادھے راسن کامیابی